الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے ہو پئے اپنا چینل پنجابی وسیب تے اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب محترم، اللہ دے بابرکت نام توں آغاز کردے ہاں اور میں امید کرنا کہ جتنے کہ لوگ مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے کہ سارے خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسن۔ اج میں کلا نہیں ہاں، میرے نال جناب محمد خان وی نیں۔ اور آواز کس طریقے آ رہی جناب، ایہہ جدوں وی کوئی بندہ آ کے جناب آگاہ کردا ہے تے میں جناب اپنی براڈ دا باقاعدہ آغاز اللہ دے بابرکت نام توں کر دینا۔ جناب، سب توں پہلے تشریف فرما ہوئے نیں ہمیشہ دی طرح اج فیر بھائی محمد ایان عطاری صاحب، محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے تے تسی ہسدے وسدے دسدے رہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جناب محترم، آواز دے بارے مینوں ضرور آگاہ کر دینا تاکہ میں براڈ نوں اگے لے کے جا سکاں۔ الحمدللہ ہم سب ٹھیک ہیں۔ اللہ کریم تہانوں ٹھیک ٹھاک رکھے، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ میری یوٹیوب فیملی دا کوئی ممبر وی، اللہ پاک بالکل ساریاں نوں تندرست رکھے، توانا رکھے اور اپنے خوبصورت انداز دے نال زندگی بسر کردے رہن۔ جناب محمد خان وی اج میرے نال نیں۔ السلام علیکم محمد خان۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ جی، بڑی خوشی ہوئی جناب، تسی اج تشریف لے کے اک واری فیر آئے پنجابی وسیب یوٹیوب چینل تے، تے مینوں بڑی دلی خوشی ہوئی، میری یوٹیوب فیملی نوں بڑی خوشی ہوئے گی بھئی تسی آئے ہو۔ جی جی، بالکل۔ جی، تے اللہ دے بابرکت نام توں فیر آغاز کریے؟ جی بالکل، بے شک۔ کریے جی؟ ہاں، شروع کرو جی۔ حرف آخر گل ہے۔ اللہ تے پنجتن۔ با ادب، با ملاحظہ، ہوشیار، تشریف لاتے ہیں شہنشاہ مستری۔ مستری محمد۔ مستری محمد علی صاحب۔ بالکل جناب، اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا۔ اور میں دو شعر سر حمد دے، اس توں بعد ساڈے کول اج بڑیاں خوبصورت بجھارتاں نیں۔ آواز بالکل ٹھیک ٹھاک ٹھیک آ رہی ہے جناب، آکھدے پئے نیں۔ ساڈے کول بڑیاں خوبصورت بجھارتاں نیں جناب، جنہاں دا تسی جواب دینا، ساڈے کول شعر وی نیں اور کافی کچھ اج ہون والا ہے۔ انشاءاللہ تعالیٰ براڈ نوں لائک کردے جانا، جتنے کہ لوگ احباب تشریف فرما ہو رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ کہ رب دی مثل نہ کوئی، داتا جو دیوے بے منگے ہو۔ رب دی مثل نہ کوئی، داتا جو دیوے بے منگے ہو۔ دخل نصیر نہ دیون دیوے، جس نوں جس وچ رنگے ہو۔ دخل نصیر نہ دیون دیوے، جس نوں جس رنگ رنگے ہو۔ جے پچھ بہوے عملاں تائیں، کمن چنگے چنگے ہو۔ جے اوہ آ جاوے فضلاں تے، کج دیوے لکھاں ننگے ہو۔ جے اوہ آ جاوے فضلاں تے، کج دیوے لکھاں ننگے ہو۔ میں لیون توں دیون والا، منگاں جھولیاں اڈ کے ہو۔ آ بیٹھا میں در تیرے تے، دل توں غیر نوں کڈھ کے ہو۔ کتھے نصیر پسارے دامن، بوہا تیرا چھڈ کے ہو۔ در تیرے دے مانگت ربا، اس دے سارے وڈکے ہو۔ جناب، بے حد شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اللہ پاک تہانوں ہمیشہ خوش باش رکھے۔ تے جناب، اج دا جیہڑا ساڈی براڈ ہے، اج دا ساڈا جیہڑا پروگرام ہے، ایہہ بجھارتاں تے مشتمل ہے۔ انشاءاللہ تعالیٰ سانوں کوئی بجھارتاں بجھواون گے۔ اگے پتہ کی ہوندا سی، جیہڑے اگے وڈے آن، اوہ بجھارتاں بجھویندے آن۔ جیہڑا بچہ یا جیہڑا وڈا بجھارت بجھن وچ کامیاب ہو جاندا تے اوہنوں جناب اس وقت دا بڑا وڈا تے بڑا ذہین آدمی منیا جاندا۔ اس واسطے ساڈے کول پنجابی ثقافت آہستہ آہستہ ہٹن لگ پئی اور میں تھوڑا جیہا آہر کیتا کہ کدی کدی اسی جناب بجھارتاں دا پروگرام لے کے آیا کریے۔ کہاں سے ہو جناب؟ نہ کوئی سلام، نہ دعا، نہ لینی نہ دینی۔ جناب ویلکم ہو گیا احسان علی بھائی، بے حد شکریہ تہاڈا۔ جناب احسان علی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہیں؟ الحمدللہ احسان بھائی، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور ٹوپی باز، ٹوپی باز، لو جی ناں سن لو، ٹوپی باز، ویلکم ہو گیا تہاڈا۔ پچھدے پئے نیں کتھوں؟ اسی جناب ساہیوال منٹگمری پاکستان توں ہیں۔ تسی کیہڑی جگہ توں، ضرور لکھ کے بھیج دینا۔ ٹائم کیا ہے جناب؟ ٹائم ساڈا جی 8 وجے رات براڈ ہوندی، رات نوں 8 وجے اور صبح وی 8 وجے، صبح 8 وجے جیہڑا میں پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئیدا ہے۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب تشریف لیا رہے ہو، جنہاں نے اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ جناب چینل نوں سبسکرائب کر لینا۔ بے حد شکریہ۔ ڈوبی، کی آکھدے پئے ہو جی؟ ڈوبی۔ دبئی، دبئی توں ہو تسی۔ جی آیاں نوں، خوش آمدید آکھنے جناب، تسی دبئی توں ہو۔ چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لینا، جیہڑے اجے تک لوگ نویں آ رہے ہو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اللہ پاک تہانوں دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ غلام علی صاحب آئے نیں، آکھدے پئے نیں ماشاءاللہ۔ جی ملک صاحب، کیا جی تہاڈے بارے کوئی گل بات کر رہے نیں۔ ہاں جی۔ بھلا کون ہے، بھلا کون ہے؟ او ہے ہی دوسرا غلام بگیانہ۔ اچھا، اچھا۔ جناب احسان علی، آپ کے ساتھ والے آدمی تو آج زیادہ خوش نظر آ رہا ہے۔ ایہہ جی خوش ہے، اج بڑا خوش ہے جی، کناں دا ہی راضی ہے۔ ٹھڈ نال شودا مریا پیا۔ خوبصورت بھی زیادہ آج لگ رہا ہے۔ اچھا۔ ایہہ شروع توں خوبصورت ہے جناب، اس گل نوں اسی مننے آں، شروع توں پیدائشی خوبصورت ہے، تہانوں اج پتہ لگا۔ جناب فیاض علی صاحب واہ واہ آکھدے پئے، جی آیاں نوں، خوش آمدید۔ پہلی بجھارت میں جناب تہانوں بجھوا رہیا، بجھارت اتے غور کرنا ہے اور غور کر کے بجھارت دا جواب دینا ہے کہ ڈب کھڑبی بکری، ڈبی اوہدی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ ایہہ جناب ساڈی بجھارت دا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ پنجابی ثقافت دے وچ بجھارتاں بجھوائیاں جاندیاں ہن۔ جیہڑا بندہ بجھارت بجھن وچ کامیاب ہو جاندا، اوہنوں جناب وقت دا بہت بڑا عقل مند بندہ سمجھیا جاندا کہ ڈب کھڑبی بکری، ڈبی ایہدی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے۔ سانوں اس بجھارتاں دے پروگرام واسطے کسے نے خصوصی طور تے جناب آکھیا، اس واسطے اسی پروگرام لے کے آئے ہاں۔ میرے کول کافی سارے شعر وی نیں، میں نال نال شعر وی پیش کردا چلاں گا، تسی ان شاء اللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ گنگنا کے ویکھ تے سہی جھلیا، کیڈا نام سریلا حضور دا اے۔ سب توں اچی حضور دی ذات دسدی، سب توں اچا قبیلہ حضور دا اے۔ کرنا چاہوے جے رب نوں کوئی راضی، ہکو حربہ تے حیلہ حضور دا اے۔ ناصر اساں غریباں دے کول کی اے، جیکر ہے تے وسیلہ حضور دا اے۔ سبحان اللہ۔ ناصر اساں غریباں دے کول کی اے، جے کوئی ہے تے وسیلہ حضور دا اے۔ تینوں عشق دے بارے وچ کی دساں محمد خان۔ جی۔ تینوں عشق دے بارے وچ کی دساں، تینوں عشق دے بارے وچ کی دساں، لہو پی جاندا، تن کھا لیندا۔ ایہنوں لوڑ نہیں شابشاں تمغیاں دی، ایہہ تاں مٹی نوں سونا بنا لیندا۔ اس دی منڈی تے جیہڑا وکان آوے، اپنی مرضی دے اوہنوں بھا لیندا۔ ناصر شاہ کوئی منے یا نہ منے، عشق خود نوں خود منوا لیندا۔ سبحان اللہ۔ ناصر شاہ کوئی منے یا نہ منے، عشق خود نوں خود منوا لیندا۔ جناب محترم، مدینہ مدینہ ہو گیا جناب۔ پہلی پہیلی کیا ہے جناب؟ فیاض علی صاحب پچھدے پئے نیں کہ پہیلی کیا ہے جی؟ بجھارت ہے ساڈی کہ ڈب کھڑبی بکری، ڈبی ایہدی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ ایہہ جناب ساڈی بجھارت دا جواب دینا نے۔ نال نال میں شعر پیش کردا چلاں گا تے جیہدا جواب درست ہویا، اوہ جناب ساڈی براڈ دا ونر ہوئے گا۔ جناب بالکل، ڈبی بکری، ڈبی ایہدی چھاں، ڈب کھڑبی بکری تے ڈبی ایہدی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ واہ واہ، واہ واہ، بابا جی واہ۔ غلام علی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ تسی جناب ساڈی براڈ تے اور بڑا چنگا لگ رہیا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی ہسدے وسدے دسدے رہو۔ مینوں پتہ سی ویکھ کے حال میرا، میرے کولوں تے بیلی وی بھجنے نیں۔ مینوں پتہ سی ویکھ کے حال میرا، میرے کولوں تے بیلی وی بھجنے نیں۔ بدل اٹھن گے جدوں اداسیاں دے، آ کے میرے ہی سر تے گجنے نیں۔ کون دھووے گا داغ بدکاریاں دے، بخت کدوں غریب دے سجنے نیں۔ ناصر شاہ نوں دسیا کاملاں نے، تیرے عیب حضور نے کجنے نیں۔ سبحان اللہ۔ ناصر شاہ نوں دسیا کاملاں نے۔ بڑی عجیب پہیلی ہے۔ بالکل جی، عجیب پہیلی نہیں ہے، نویاں پہیلیاں نیں نا، عجیب تہانوں تاں لگ رہیاں نیں۔ پرانیاں پہیلیاں یار، تینوں سارا پتہ ہے۔ توں بڑا کیوٹ بچہ، بڑا تیز بچہ ہے توں۔ تینوں سارا پتہ ہے، میں اس واسطے پرانیاں پہیلی بجھائیاں ہی نہیں نیں۔ سبحان اللہ۔ نال نال شعر نے جیہڑا بجھارت دا جواب دینا کہ ڈب کھڑبی بکری، ڈبی ایہدی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ ایہہ جناب بجھارت ہے، ایہدا جواب دیون دی کوشش کرنا۔ اس توں علاوہ ساڈے کول کافی ساریاں بجھارتاں نیں۔ محمد خان، اک تیرے نال بجھارت بجھا لواں؟ بجھ لیسیں؟ شاید۔ اوہ کیہڑی شے جیہڑی نک چ پہلے آندی تے کن چ بعد وچ؟ جناب تسی دس دینا، اوہ کیہڑی شے ہے جیہڑی نک چ پہلے آندی تے کن چ بعد وچ؟ جناب ضرور دس دینا۔ ایہہ جناب، ایہہ کیہڑی ایسی شے ہے؟ منزل اتے وسیلے بغیر کوئی نہ کوئی خاص پہنچے، نہ کوئی عام پہنچے، جا کے طور تے بچے۔ بچے۔ بیٹا جاؤ۔ بیٹا چلے جاؤ میرا بچہ۔ دروازہ بند کر دینا۔ سوہنی رضائی آئی پئی بچے، ہن جاؤ، بوہا بند کیتی جاؤ۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ جناب، جتنے کہ احباب براڈ تے سارے میسج کرو نا۔ بھائی احسان صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اج دی جیہڑی ساڈی براڈ ہے، بڑی عجیب و غریب براڈ ہے۔ ایہدے وچ پہیلیاں وی نیں، ساڈے کول کافی سارے شعر وی نیں، کافی ساری گلاں باتاں وی نیں۔ جناب محمد خان آیا ہویا، انہاں کول اوہدی ہڈ بیتی وی سننی ہے۔ تسی کتے نہیں جانا، انہاں دی ہڈ بیتی سننی، مستری کس طریقے بنیا، اداکار کس طریقے بنیا جناب۔ تے سلطان راہی دا اج کل ایہہ جناب بڑا ٹرینڈ چلا رہیا اے، منی سلطان راہی، چھوٹا سلطان۔ ایویں ہے نا جی؟ جی، بالکل۔ تسی چھوٹے سلطان راہی ہو نا؟ جگنو ہے، جگنو۔ احسان علی صاحب، ایہہ بالکل جگنو نہیں ہے۔ تے تسی جناب اس تے ضرور غور کریا ہے۔ تے ڈب کھڑبی بکری ڈبی ایندی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ ایہہ جناب بجھارت ہے، ایہہ جگنو نہیں ہے، بجھارت بڑی اوکھی ہے۔ اگر ایہہ اوکھی لگے تے ایہہ بجھارت دس دینا کہ اوہ کیہڑی شے جیہڑی نک وچ پہلے تے کن وچ بعد وچ آندی ہے۔ جناب، ایہہ ضرور دس دینا، اگر ایہہ نہ آندی ہووے تے چلو ایہدا جواب دے دینا، تے ضرور جواب دیون دی کوشش کرنا۔ دو سپاہی لڑدے جاون، دو سپاہی لڑدے جاون۔ لڑدے جاون، کھیت نوں وڈا کردے جاون۔ دو سپاہی لڑدے جاون، کھیت نوں وڈا کردے جاون۔ ایہہ وی بجھارت ہے جناب، ایہدا جواب دے دینا اگر ایہہ آسان لگے بھئی دو سپاہی لڑدے جاون، کھیت نوں وڈا کردے جاون۔ ایہہ جناب مینوں سپیشلی طور تے کسے نے، بھائی محمد ایان عطاری صاحب نے آکھیا کہ بجھارتاں دا کوئی پروگرام کرو، تے جناب میں بجھارتاں لے کے تہاڈی خدمت وچ پہنچ گیا اور تازہ ترین بجھارتاں نیں جناب، بجھو گے تے انشاءاللہ تعالیٰ نالج which اضافہ ہوئے گا اور بجھارتاں دا جواب دیو گے تے ساڈے نالج which اضافہ ہوئے گا۔ محمد علی صاحب نال رابطہ جوڑدے ہاں۔ محمد علی صاحب، سب توں پہلے جی، جی۔ جدوں تسی پیدا ہوئے، وڈے ہوئے، ہوش پکڑیا، اس توں پہلا فیر کیہڑا کم کیتا تے کیویں تہاڈی زندگی اتھاں تک پہنچی؟ دو سپاہی والی پہیلی قینچی ہے؟ بالکل جی نہیں قینچی۔ میں ساں آکھدا پیا کہ دو سپاہی لڑدے جاون، کھیت نوں وڈا کردے جاون۔ کیڈا غلط جواب ہے جناب تساں دتا۔ محمد ایان عطاری صاحب ہس رہے ہو نا، ہن دس، ہن پھسیا نا جناب آ۔ اچھا محمد خان، دس نا، کیویں زندگی دا سفر طے کر کے تسی اتھاں تائیں پہنچے ہو؟ جی، بڑی لمی داستان ہے۔ لمے پے کے کر لئیے فیر؟ نہیں، ایہہ بہت لمی داستان ہے۔ اچھا، لمی داستان لمے پے کے سن لئیے۔ اچھا، جی۔ تے آپاں تینوں مختصر جیہی گل کرنے آں۔ جی، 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 بالکل۔ قینچی ہے؟ قینچی نہیں احسان بھائی، قینچی نہیں ہے۔ اچھا۔ اچھا جناب جی۔ جی۔ اسی سب توں پہلے جیہڑا سی نا، میرے بھائی جیہڑا نا وڈا۔ وڈا بھائی۔ اوہنے مستریاں دا ول سکھیا۔ جی، جی۔ پہلے مزدور آ، مڑ مستری۔ اوہنے جناب جی 5 روپے دیہاڑی لا کے اس کم کیتا۔ جی، جی۔ سانوں اس سانبھیا پالیا۔ سانبھیا پالیا۔ جدوں اسی تھوڑے جیہے وڈے ہوئے، اسی وی اوہدے نال دیہاڑی تے لگ پئے۔ ٹھیک ہے۔ اساں وی دیہاڑیاں کیتیاں۔ ٹھیک ہے۔ مڑ اس میرے توں جیہڑا وڈا، اوہنوں اس ول سکھایا مستریاں دا۔ اوہ مستری بنیا۔ فیر میں جناب جی اوراں پراں کڈھیندا کڈھوندا وتے اس، چھوٹا سوں۔ جی، جی۔ اوراں پراں کڈھیندا وتے۔ احسان بھائی، سنو۔ کراچی وگ جا، ادھر وگ جا، جیشی ہلے گھنا۔ ہاں، توجہ کر لئی۔ توجہ کر لئی۔ کچھ دن مڑ میں ٹریکٹر چلایا، مڑ کراچی وچ گڈی چلائی۔ واہ۔ یعنی کہ میں گڈی، کھوتا ریڑھا۔ کھوتا ریڑھا وی چلائی تے کار وی۔ کار وی چلائی تے کھوتا ریڑھا وی چلایا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں لائسنس ڈرائیور ہاں۔ گڈ، ہن وی لائسنس ہے؟ ہاں۔ اچھا، اچھا۔ اچھا، مڑ ہٹ تے جیہڑا نا، میں آکھیا خاندانی کم کریے بھئی جیہڑے میرے بھرا کردے۔ کردے پین جیہڑا پیشہ ور کم ہے ساڈا۔ میں جناب جی ہٹ کے مڑ مستری والے نوں جڑ گیا۔ ٹھیک کیتا ہے۔ ہن اج کل جناب جی میں 1500، 1600، 1700 روپیہ دیہاڑی لینا۔ اچھا، اچھا۔ آدھا مستریاں دا کرنا تے مڑ ہٹ کے کوئی ٹک ٹاک تے جناب سلطان راہی دی ویڈیو وی پا لیندی ہے۔ جی، صحیح کردے ہو۔ ہاں، تے مڑ ہٹ کے تیرے نال وی کوئی جلکا جلک جلک لویندا ہے۔ یار، بڑی مختصر تیری کہانی ہے۔ کہانی دے وچ کوئی رول نہیں توں دکھایا بھئی میں انج کیتا، میں انج ڈگا، فیر اٹھیا، فیر آکھیا نوری نت جانا نہیں۔ اچھا، کراچی، واہ واہ۔ اچھا جناب، تشریف لے کے آئے نیں عباس بھٹی صاحب۔ اج دی جیہڑی براڈ ہے جناب، چل پروگرام ہو رہیا ہے تہاڈے نال۔ تسی کوئی دل تے گل نہیں رکھنی۔ کدی کدی مسکرانا وی چاہیدا۔ اسی مسکراہٹ لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ ساڈے کول اج بجھارتاں نیں، بجھارتاں جناب، ساڈی پہلی بجھارت ہے کہ ڈب کھڑبی بکری، ڈبی ایہدی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ اور دوجی بجھارت ہے جناب ساڈی کہ دو سپاہی لڑدے جاون، کھیت نوں وڈا کردے جاون، جیہدا جواب دیون دی کوشش کیتی ہے محمد ایان عطاری صاحب نے۔ انہاں نے آکھیا بھئی قینچی ہے، تے احسان علی بھائی صاحب نے آکھیا قینچی ہے۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی لکھ کے اپنا پوائنٹ آف ویو جناب دے دیو۔ تے براڈ نوں لائک کر دیو، لائک کرن نال یار کوئی وی نقصان نہیں ہوندا، تہاڈے بھائی دا حوصلہ بن جاندا۔ کل آون واسطے میں فیر دوبارہ تیار ہو جانا۔ اس واسطے براڈ نوں لازمی لائک کر دتا کرو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لیا کرو۔ کرو نا جناب لائک، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا؟ اوراں پراں کرے تے میں بیٹھا جو ہاں۔ واہ، نہیں، مستری بیٹھا جی، مستری کانڈی نال تے تیسے نال جناب بالکل رکھ کے دھاگا تے سدھا جناب اٹاں لا دیندا اج۔ اچھا، کدی مستری دا کم بئی مطلب نہیں وی لگدا، اور سردیاں دے وچ کی حالات نیں؟ ہاں، سردیاں دے وچ ہی ڈاؤن ہو جاندا کم بہت زیادہ۔ مستری میں لیرو کھاون لگ پوندا۔ ہاں، تے اسے واسطے تے اسی آہنے آں بئی گرمیاں چنگیاں نیں۔ گرمیاں چنگیاں نیں، صحیح گل۔ پانی دا گھٹ پیتا، شکنجی پیتی۔ ایویں گل۔ ساہ لیا جناب جی، مڑ چڑھ گیا گو تے۔ گو تے چڑھ گیا، صحیح گل۔ تے ایتھے تاں بڑے VIP ہیں جناب بھٹی صاحب۔ بالکل جی، منی مم سلطان راہی نیں ساڈے کول، منی مم سلطان راہی، چھوٹے سلطان راہی۔ منی مم سدے نیں جی چھوٹے نوں تے میکسیمم سدے نیں گھنے نوں۔ جناب تھوڑا سلطان راہی جناب، کیا بات ہے۔ ہاں، میں نہیں آنا یار، تے توں بس اڈے چوں باہر کیوں نہیں کڈھی؟ اس طریقے دے جناب ڈائیلاگ بولدے نیں۔ بہرحال جناب، تہاڈی مہربانی ہے، تسی ساڈی براڈ تے، اج چل پروگرام ہے۔ بجھارتاں جناب، میں جواب وی وچوں اک ادھی بجھارت دا دے دینا۔ بھٹی صاحب، تسی بجھارت دا جواب دیون دی کوشش کرو کہ دو سپاہی لڑدے جاون، کھیت نوں وڈا کردے جاون۔ جناب، ایہدا کی جواب ہو سکدا؟ جناب، سارے اک وار، تہاڈے کول 2 منٹ the time ہے، اس توں بعد تہانوں جواب میں دینا کہ ایہدا کی جواب بن سکدا ہے۔ ایہہ جناب سانوں پروگرام واسطے محمد ایان عطاری صاحب نے ریکمینڈ کیتا ہے پروگرام۔ ایہہ اوہناں دے جناب کہن تے اسی پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں، ورنہ میرے کول تاں کافی ساری شاعری ہے اور میں اک دو شعر پیش وی کیتے نیں، اک دو مزید وی میں پیش کراں گا انشاءاللہ تعالیٰ۔ لیکن ترتیب سر پہلے بجھارتاں تے فیر آپاں اوہ جناب کم شروع کرنا تے فیر اوہنوں روکنا نہیں، فیر اوہ چلدا رہے گا۔ غلام علی صاحب آکھدے پئے نیں کہ قسمت پوری والی سلطان راہی، قسمت پوری والا سلطان راہی۔ جناب، قسمت پوری والا سلطان راہی دی قسمت اک دن کھلنی ہے، ویکھ لویا۔ ایہہ پوری اک دن کھلنی ہے، بگیانا کھلنی ہے۔ پہلی تو آپ اس بکری کا کچھ کریں۔ جتنیاں مرضی۔ پہلے تو پیا اس بکری دا کچھ کرو تسی، جیہڑی ڈب کھڑبی بکری ہے نا۔ تسی ایندا کسے پاسے لاؤ اینوں انے بنے۔ جیہڑی ڈب کھڑبی بکری ہے نا، پہلے تاں آکھدے نیں ایندا کچھ کرو، کوئی ایندی ہنٹ دیو۔ ہاں۔ اپنے گھر وچ ہوندی ہے، ہر بندے دے گھر وچ ہوندی ہے۔ جی جی، ہوندی ہے۔ اپنا احسان بھائی نے جواب دیون دی کوشش کیتی، قینچی۔ تے بھٹی صاحب، تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی دسو۔ غلام علی صاحب، تسی کی آکھدے ہو جناب؟ دو سپاہی لڑدے جاون، بھوئیں نوں وڈا کردے جاون۔ ایہہ جناب بجھارت دا جواب تہاڈے کول لینا۔ جواب جناب 2 منٹاں چ انج آ جانا ہے، تہانوں پتہ؟ نہیں، سچی گل کر۔ نکا ہوندا بجھارتاں نہیں بجھنا؟ بجھدا سی۔ تے مڑ ہن تینوں پتہ کہ ہن تینوں چیتا بھل گیا۔ کوئی اوہو جی آوے تے میں وی دساں۔ تے بئی دو سپاہی لڑدے جاون، بھوئیں نوں وڈا کردے جاون، اتنی تے گل ہے ساری۔ ناظرین، تسی دسو جی، دسو وی نا، ہن اسی تہاڈے انتظار چ بیٹھے ہاں، کوئی جواب دیو یا صاف جواب دیو، تے اسی دسن والے بنیے، کیوں جی؟ ہاں، بالکل۔ اودوں تاں دیان بئی جناب ہار منو، یا تاں ہار من جاؤ، تھلے لکھ دیو بئی ہار منی۔ انشاءاللہ تعالیٰ، آمین ثم اللہ پاک تہانوں مدینہ تعالیٰ زیارت کرواوے۔ کابیڈا، کی آہندے نیں؟ کبیڈا؟ کی آکھدے ہو جناب؟ مینوں سمجھ نہیں آئی۔ کبیڈا؟ ایہہ وی کوئی نہیں پڑھیا ہویا جی، دل میں ویہندا پیا۔ ایہہ وی نہ ایہہ پڑھیا ہویا، نہ میں پڑھیا ہویا۔ اج جناب ان پڑھاں دا جوڑ ہے۔ کیوں محمد خان؟ بالکل جی ہاں۔ محمد خان سنا، بچے ٹھیک ہیں؟ اللہ پاک۔ تے بچیاں نوں پڑھا رہے ہیں؟ جی، پڑھا۔ کی بناؤں؟ کی جو قسمت وچ۔ اڈو ایں قسمت دے تھی باغاں چ نہ پاؤ۔ قسمت بندے نوں کچھ آپ نوں وی ترلا مارنا پوندا۔ ترلا کر پڑھا رہے۔ کبڈی۔ اللہ پاک۔ کبڈی نہیں جی، کبڈی نہیں بگیانا صاحب، کبڈی نہیں۔ ہاں، کبڈی نہیں ہے جناب۔ توں ہی کھیڈ کے کبڈی۔ کبڈی نہیں، میں نا دو سپاہی لڑدے، میں جدوں دسنی تساں آکھنا، اوئے، ایڈی سوکھی بجھارت۔ اگر آکھو تو میں دس دینا، جواب میں تہاڈے کول لینا ہے۔ تسی آکھ دیو بئی صاف جواب ہے، میں فیر تہانوں دس دینا۔ کی آکھدے ہو؟ بجھارت دا، ہار منو، ہار منو۔ فیر میں تہانوں دسنا جناب کی بندا ہے۔ ہار پہلے منو۔ ہار منی؟ ہاں۔ ہاں۔ اچھا، ہار منو پہلے جناب۔ محمد خان تو سوہنا واقعی لگ رہیا۔ اچھا۔ تسی شروع توں سوہنے تے نہیں نے۔ نہیں، نہیں، تھوڑے جیہے ادھر۔ نہیں، نہیں، ہم ہار گئے بھائی۔ احسان بھائی، اچھا۔ آف جواب، ہار منی۔ ایہہ ہے جناب، اوہ جیہڑی دو سلاخاں جہیاں ہوندیاں تے جیہدے نال سویٹر بُندے نیں۔ سمجھ آ گئی اے؟ دو سپاہی لڑدے جاون، سویٹر نوں ودھیندے جاون، بھوئیں نوں وڈا کردے جاون۔ ایہہ جناب اوہ، سمجھ آ گئی نیں؟ ایہہ بجھارت اوہ اے جناب، اوہ دو سپاہی لڑدے جاون، بھوئیں نوں وڈا کردے جاون۔ جناب، اگلیاں وڈیاں مائیاں لے کے بہندیاں ہوندیاں ہن، سویٹر لے کے بہندیاں ہن، اور دو اوہناں دے کول سلاخاں ہوندیاں ہن۔ سلاخاں دے اُتے دھاگا لا کے تے دھاگے نوں اوہ انج انج کیتی رکھدیاں ہن تے سویٹر ودھدا جاندا، سویٹر بندا رہندا۔ ایہہ جناب بجھارت اوہدے لئی ویکھ کے بنائی گئی کہ دو سپاہی لڑدے جاون، بھوئیں نوں وڈا کردے جاون۔ ایہہ جناب ایہدا جواب بندا جے۔ اگر جواب تے تسی مطمئن ہوئے تو جناب ضرور لکھو نا کہ اسی مطمئن ہو گئے یا نہیں ہوئے۔ دو سپاہی لڑدے جاون، بھوئیں نوں وڈا کردے جاون۔ ایہہ اوہ ترکڑے جیہے نیں، اوہ سلاخاں نوں کی سددے نیں؟ سلاخاں ہی اوہناں نوں۔ اوہ سلاخاں تے سویٹر نیں جناب۔ سمجھ آ گئی جناب؟ ٹھیک ہو گیا۔ ہن اگلی بجھارت جیہڑی اے نا جی، بکری والی۔ بکری، اوہ بکری نوں اگر کھڑیا رہن دیو، بکری نوں مڑ باکن گھت لینے۔ پہلے آپاں اگلی بجھارت بجھوائیے۔ بکری نوں باکن پے جاندی، ویکھ تے سہی کہ اک رانی دی بجھو کہانی، اکھاں وچوں وگدا پانی۔ ہک رانی دی، بکری کا کیا بنا؟ بکری نوں باکن گھت لینے، ایتھے ہی آں۔ ہک رانی دی بکری ابھی چارہ چرنے گئی ہے۔ عباس بھٹی صاحب ایتھے ہی اے، بکری اے جیہدے کول آدھی تھاں تے گئی اے۔ ڈب کھڑبی بکری، ڈبی اوہدی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ ایہہ جناب بجھارت اے۔ تے صحیح جواب دے دتا جناب بھائی موم بتی۔ اک رانی دی پچھو کہانی، اکھاں وچوں وگدا پانی۔ ایہدا جناب صحیح جواب دتا وے محمد ایان عطاری صاحب نے۔ اوہناں نے جناب صحیح جواب دتا وے۔ کیا بات۔ موم بتی اے، موم بتی، اوہ بکری والی موم بتی نہیں، بکری ہور اے۔ نہیں، نہیں، ایہہ جیہڑی بکری ہور اے۔ بکری نوں باکن اجے نہیں پئی، بکری ہور اے۔ ایہہ بکری بھی چارہ چرنے گئی اے جی، بالکل جی، بکری چارے تے۔ اجے رج لوے۔ اجے اگر رج لوے تے میں تہانوں مڑ دسنا۔ اگلی بجھارت جناب آ رہی نے تے خبردار ہو جاؤ۔ تے جناب مٹی دا گھوڑا، ہن سندا پیا؟ بابا تینوں بجھارت آ جاسی۔ بابا وی آیا بیٹھا، اوہدے کول بجھارت پچھاں۔ مٹی دا گھوڑا لوہے دی لگام، اُتے بیٹھا گدگدا پٹھان۔ ہاں جی، مٹی دا گھوڑا لوہے دی لگام، اُتے بیٹھا گدگدا پٹھان۔ ایہہ ہن دسو نا کی؟ بکری نوں مڑ پچھے کہ آپاں باکن گھتنے آں۔ ہاں جی۔ محمد کتو تے۔ قاری محمد ریاض صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے۔ تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ تے جناب، اج ساڈا پروگرام اے بجھارتاں دا پروگرام۔ کل دا جیہڑا پروگرام آ، اوہ اسلامی شاعری تے آ۔ اج دا جیہڑا پروگرام اے، اوہ جناب اے بجھارتاں دا پروگرام۔ پنجابی بجھارتاں پنجابی ثقافت دے اک حصہ رہیاں نیں اور اسی پنجابی بجھارتاں بجھوا کے لوکاں کول اوہناں دا جناب جیہڑا اے ذہنی طور تے اوہناں نوں ویکھنا، پرکھنا چاہ رہے آں کہ پنجاب دی کتنی کو ثقافت، کتنی کو لوکاں دے دلاں چ رہ گئی اور کتنا کو جناب ثقافت دے کوئی نقوش رہ گئے نیں۔ جناب، بجھارت ساڈی اے کہ اوہ کیہڑی شے جیہڑی پہلے نک چ آؤندی، بعد وچ کن چ آؤندی اے۔ جناب، ایہہ تاں بجھارت دا جواب دیون دی ضرورت، بکری نوں تاں چھری پھیر لو جی۔ اچھا جناب، جناب عباس بھٹی وی آہندا بکری نوں چھری پھیر لو۔ عباس بھٹی وی آہندا بکری نوں تاں چھری پھیر لو۔ بکری نوں چھری پھیرنے آں جی، کتے ہی نہیں گئے، ایتھے ہی آں۔ جناب، مٹی دا گھوڑا، لوہے دی لگام، اُتے بیٹھا گدگدا پٹھان۔ ایہہ جناب ساڈی بجھارت اے۔ اور اک بجھارت اے جناب، اوہ کیہڑی شے اے جیہڑی نک چ پہلے آؤندی تے کن چ بعد چ آؤندی؟ ایہہ وی جناب بکری نوں چھری لا لینے آں، تسی بے فکر ہو جاؤ۔ بکری نوں اگے چھری گھت لو۔ سچے، بکری دے رپڑ کڈھو۔ بکری دے رپڑ کڈھنے آں، بکری والی بجھارت ایسے گلوں ٹھلی ہوئی اے۔ ہاں۔ بکری نوں پچھے چھری پھیرنے آں۔ تسی جناب دسو نا، ایہہ ضرور دسو جناب، بجھارت۔ اج دا پروگرام ساڈا چل پروگرام اے، کوئی بندہ دل تے نہ لوے۔ جناب، پروگرام ساڈے ان شاء اللہ تعالیٰ اسے طریقے آنے نیں۔ قاری صاحب تشریف لے کے آئے نیں تے اک شعر میں، اگر تسی، میں جناب اج موڈ بیٹھا ہسن دے وچ، اس واسطے جناب تسی ناراض وی نہیں ہونا تے بجھارتاں دا جواب وی دینا۔ دسو نا فیر ہن، یا تاں ہار منو۔ جیہڑی بجھارت تے تسی ہار من گئے، اس بجھارت دا تہانوں میں جواب دینا۔ ایہدا مطلب اے عباس بھٹی صاحب بکری نوں چھری پھرانا چاہندے نیں، بکری والا پچھنا چاہندے نیں۔ تسی کی آکھدے ہو جناب، کیہڑی بجھارت دا جواب دیواں؟ ضرور جناب لکھ کے سینڈ کرنا تاکہ میں بجھارت دا جواب دے سکاں۔ بھئی جناب، اک بجھارت نے کہ ڈب کھڑبی بکری، ڈبی اوہدی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ ایہہ جناب بکری اے، اس بکری دا کی جواب بندا؟ دوجی بجھارت اے جناب ساڈی کہ مٹی دا گھوڑا لوہے دی لگام، اُتے بیٹھا گدگدا پٹھان۔ ایہہ دوسری ہے، ناک میں پہلے نون آتی ہے اور کان میں بعد میں آتی ہے۔ جناب، ویری گڈ جناب، صحیح جواب دتا محمد ایان عطاری صاحب نے۔ جناب، دوسرا جواب وی صحیح جناب دتا محمد ایان عطاری صاحب نے، صحیح جواب دتا بھئی اوہ کان دے وچ، کان میں پہلے نون آندی ہے تے نک وچ پہلے نون آندی تے کان وچ بعد وچ نون آندی ہے۔ جناب، بالکل صحیح جواب دتا وے۔ تے اللہ پاک تہاڈا بھلا کرے۔ تے ہن بکری نوں چھری پھیرو۔ تے جناب، مٹی دا گھوڑا، لوہے دی لگام، اتے بیٹھا گڈا پٹھان۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے۔ ایہدا جواب دے کے اس توں بعد اسی شعر و شاعری شروع کرنی ہے۔ تے جناب تسی انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہووو گے انشاءاللہ تعالیٰ۔ محمد خان، سنا، بجھارتاں کیسیاں لگیاں؟ کیا بات، کیا بات۔ بجھارتاں چنگیاں لگیاں؟ ہور؟ ایہہ پنجابی بجھارتاں نیں۔ پنجابی بجھارتاں نیں۔ آپاں ہی پنجابی ہاں۔ ناک میں پہلے نون، بالکل جناب، تہاڈا جواب درست ہے جناب، اسی تہانوں ایہدا جواب دے دتا وے۔ جناب، دوسری بجھارت ہے، چلھا، توا تے روٹی، مٹی دا گھوڑا، لوہے دی لگام، اتے بیٹھا گدگدا پٹھان۔ آہ روٹی دے بلبلے بندے پئے۔ جناب، ایہہ جناب دا صحیح جواب ہے۔ مٹی دا گھوڑا، لوہے دی لگام، اتے بیٹھا گدگدا پٹھان۔ ایہہ جی چلھا، توا تے روٹی۔ صحیح ہے جناب جواب؟ اگر مطمئن ہو تو جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ بالکل جی، بجھارت آخری، اس توں بعد اسی اپنے چلے جاواں گے، شعراں دی طرف چلے جاواں گے، کیونکہ براڈ اصل طور تے ہوندی ہے شعر و شاعری تے مشتمل ہوندی ہے، اور لیکن اسی اوہ چھوٹا جیہا بچہ، اوہناں نے سانوں ریکمنڈ کیتی ہے ایہہ براڈ، تے اس واسطے سانوں کرنی پئی۔ تے تسی جناب بجھارتاں نوں سن کے اگر اس توں کوئی سکھن نوں مل رہیا ہے، دوہاں دو جہاناں، السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد دوواں جہاناں نوں السلام علیکم، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ قاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ تسی ساڈی براڈ تے کسے نہ کسے بہانے آئے تاں چلو سہی، تہاڈی زیارت دا موقع ملیا۔ ارباب، آج کل کے نوجوانوں کو یہ بجھارتیں بہت مشکل ہے۔ عباس بھٹی صاحب، ایہہ بجھارتاں ویسے ہونیاں چاہیدیاں نیں، ایہہ بجھارتاں ساڈی ثقافت دا حصہ رہیاں نیں۔ اور ایہہ سردیاں دی راتاں چ خاص کر ٹھیکری چھپانا تے بجھارتاں بجھانا، ایہہ جناب جدوں ویہلے ہوندے سی مونگ پھلی لے کے بیٹھ جانا تے ایہہ جناب بجھارتاں بجھانیاں، لیکن ایہہ ثقافتاں چلیاں گئیاں، رجحان ہو گیا انساناں دا سارا نیٹ دی طرف ہو گیا۔ ہن جیہڑی شے نیٹ تے آئے گی، اسی سکھ لاں گے۔ تے ٹھیک ہے جی، ہن اگاں آون والا جیہڑا دور ہے، اوہ اس طریقے دور آ رہیا ہے کہ انسان دے دماغ نال کمپیوٹر لانا ہے تے فوری ڈیٹا ایہدے وچ ٹرانسفر ہو جانا دماغ وچ، تے ایہدے وچ اوہ ڈیٹا جیہڑا اوہ سارا دماغ وچ ٹرانسفر ہو جانا۔ اس طریقے جیہڑے ان پڑھ، ہن ان پڑھ کوئی نہیں رہے گا، اوہنوں سکول دا اتنا زیادہ لما چوڑا سٹرگل we نہیں کرنی پئے گی۔ اس طریقے دے سافٹ ویئر آ چکے نیں جیہڑے دماغ نال لاون گے تے ڈیٹا ٹرانسفر کر دیون گے کمپیوٹر دا سارا ڈیٹا انسان دے دماغ چ، اوہ جیہڑا کوئی سکھنا چاہوے گا۔ ایہہ جناب اس طریقے دا ہن کوئی AI intelligent جیہڑی ہے، ایہناں دی کوئی ویب سائٹ ہے، اوہناں نے اس طریقے دا وی کوئی حساب کتاب لایا ہے تے ایہہ بڑا جلدی ہو جانا جی۔ اللہ دتہ صاحب آئے نیں، آکھدے پئے نیں، اللہ دتہ صاحب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، دوواں جہاناں نوں السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ دتہ کیہڑا بھلا؟ مستری اللہ دتہ، جیہڑا کہ دروازے بنیندا ہے، کھڑکیاں بنیندا ہے، جی، جی۔ تے جناب الماریاں بنیندا ہے، تے بڑے خوبصورت فرنیچر بنیندا ہے۔ اور ایہناں دے فرنیچر دی اک میں ولاگ ویڈیو کر کے اس یوٹیوب چینل تے لائی ہے، تسی جا کے جناب ضرور ویکھ لینا۔ اللہ دتہ بھائی لاہور بیٹھا ہے۔ ہن اس ٹائم لاہور توں جناب سانوں وزٹ کر رہے نیں۔ بے حد شکریہ۔ تسی آئے، بکری دا کی بنیا جناب؟ جی، بکری نوں چور لئی۔ بکری نوں چور لے گئے جی۔ بکری دا جی کی بننا، بکری کھلوتی ہے جی اوتھے جی ٹھڈی آئے چھاں تے۔ اچھا جناب، شعر وی اک دا سنو تے بکری نوں آپاں اینڈ تے لے چلنا، اینڈ تے میں تہانوں جواب دیواں گا بکری دا کہ ڈب کھڑبی بکری، ڈبی ایہدی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ اگلا سنو، بجھارت سنو، ایہدا جواب تہانوں یقیناً آ جانا ہے کہ آلا آلا کوڈیاں والا، وچ میری بھٹو نچدی۔ آلا کوڈیاں والا، وچ میری بھٹو نچدی۔ ارباب، آج کل کے نوجوان، بالکل جناب، بجھارتاں ایہہ نہیں ہوندیاں۔ ہمیں تو بکری کی فکر ہو رہی ہے۔ تسی بکری دی فکر نہ کرو، بکرا حرام ہو گئے، بکرے حرام ہو گئے، حرام۔ نہیں جی، بکرا جیہڑا ہے نا جی، بکرا حلال ہے ویسے کہ حرام ہے؟ ایہہ جی، میرے کول ایہہ حلال حرام تے وی پتہ کیویں چلے گا؟ گوشت تہاڈے سامنے آ جاوے، تہانوں کیویں پتہ چلے گا کہ ایہہ گوشت حرام ہے یا کہ حلال ہے؟ حرام ڈھور دا ہے یا کہ حلال دا؟ کیوں جی، بڑا سوال ہے کیا؟ بڑا سوال ہے۔ ہاں جی، گوشت جو کچا آ جاوے سامنے، تے بندے نوں کیویں پتہ چلسی کہ ایہہ گوشت حرام ہے یا حلال ہے؟ بڑا سوال۔ یار دس مڑ محمد خان، بڑا سوال کیتی جانا۔ کچھ تے دس، ناظرین کول پچھ کے دس چا۔ ناظرین دسو بھائی، میں وی کوئی ترلا مرینا۔ ہاں جی۔ تسی وی دسو تے میں وی ترلا مرینا۔ ترلا مار توں وی، بھئی سامنے گوشت کچا آ جاوے، کیوں بابا؟ تے اوہدی کیویں سر لگسی بھئی حرام جانور دا یا کہ حلال دا؟ ذائقے چ پتہ لگسی۔ میں آنا کچا۔ اوہ کچے دا نا۔ کھا کے ذائقے چ پتہ لگسی۔ کچے دا پئے ہوئے دا پتہ لگ جائے۔ نری گل سن لگ۔ نہیں، پئے ہوئے تے پکائیندیاں ہی پتہ لگ جاسی۔ بہرحال، کھادیاں ہن پتہ کرنا پیا تے ذائقے چ پتہ لگسی۔ نہیں سمجھدا پیا۔ ہاں۔ تے ہن پیا ہویا اوندا کلر چ ہور ہو۔ احسان علی ویلکم ہو گیا جناب، welcome back ہو گیا تہاڈا۔ ہور ہو۔ کلر توں پتہ لگ۔ اچھا، ایہہ محمد خان دے پر وی کلر توں پتہ لگسی، تسی کی آکھدے ہو جناب؟ حرام گوشت تے حلال گوشت دا کیویں پتہ لگسی؟ اگر کچا گوشت تہاڈے سامنے آ جاندا ہے، حلال تے حرام گوشت کچا سامنے آ جاندا، تاں کیویں پتہ لگسی بھئی ایہہ حرام ہے تے ایہہ حلال ہے؟ میں دسدا پیا کلر۔ ایہہ پیا آہندا جناب ذائقے توں پتہ لگسی۔ نہیں، کلر توں پتہ۔ کلر توں پتہ لگسی، تسی پئے آہندے ہو۔ اچھا جی، سامنے جگ۔ اللہ تینوں کی آکھیا جناب، دسیا ضرور محمد فیاض عطاری صاحب، انہاں نے کی فرمایا؟ میں شعر وی جناب پیش کرنے نیں، بجھارتاں دا جواب مینوں اج بجھارتاں، ویکھو نا، اج براڈ اپنی ڈاؤن ہے۔ ایہہ میں، جنہاں نے مینوں ریکمنڈ کیتی سی، براڈ دا ریکمنڈ کیتا سی محمد ایان عطاری صاحب نے، انہاں دے کہن تے میں براڈ لے کے آیا جناب بجھارتاں دی۔ پہلے ساڈی براڈ جیہڑی اسلامی براڈ ہوندی ہے، اور انشاءاللہ تعالیٰ براڈ بن جائے گی، بن جائے گی، بن جائے گی، بن جائے گی۔ بالکل۔ اج محمد خان آئے ہوئے نیں، براڈ بنے گی، پتہ ہے، پکا سانوں، بن جائے گی۔ اچھا جناب، دسو نا۔ محمد خان کی اپنی ہی وکھری ہی باتیں ہیں جناب، محمد خان دی وکھری ہی گلاں نیں۔ پیا آہندا، میں کہیا حرام گوشت تے حلال گوشت سامنے آ جائے تے کیویں پتہ لگسی؟ آہندا ذائقے توں۔ نویں سن لو۔ ہن پہلے بندہ کھاوے، مڑ اوہ کھا تے بیٹھا، مڑ پتہ کرن دی لوڑ کیہڑی؟ مڑ بندہ سارا بندہ کھا جاوے۔ نہیں، کلر توں پتہ لگ۔ کلر توں پتہ تسی آکھدے ہو۔ تسی کی آکھدے ہو جناب؟ محمد خان دا جواب ہے بھئی کلر توں پتہ لگسی۔ تہاڈا کی جواب ہے؟ بڑا جناب نالج والے سوال نیں۔ سمیل سے پتہ چلے گا، اللہ دتہ کہہ رہا ہے۔ اللہ دتہ آکھدا پیا سمیل توں پتہ چلسی۔ اوہ آکھدا پیا جناب سمیل توں پتہ چلسی، حرام حلال گوشت دا سمیل توں پتہ چلسی۔ تسی کی آکھدے ہو جناب، کس طریقے پتہ چلسی بھئی حرام گوشت ہے یا حلال گوشت ہے؟ تسی جناب ضرور دس دیویا۔ کیوں جی؟ اللہ دتہ پیا آہندا سمیل توں پتہ چلسی، تسی آہندے ہو رنگ توں پتہ چلسی۔ ہن ویکھ کی کی لکھ کے گھلدے نیں۔ جناب، اوہ لکھ کے گھلدے پئے نیں جناب۔ اللہ دتہ تے پیا آہندا بھئی سمیل توں پتہ لگسی۔ تے توں پیا آہنا رنگ توں پتہ لگسی۔ پہلے توں آکھیا ذائقے توں پتہ لگسی۔ بابا توں کی آہنا؟ کوئی توں وی تے بابے کول مشورہ تسی جناب، تسی کسے نال مشورہ وی کر سکدے ہو، فون کر کے وی۔ ایہہ کیوں، گوشت کا رنگ سبز ہو جائے گا۔ محمد خان، گوشت دا رنگ کی سبز پیا ہو جاسی؟ اوہ آہندے پئے اس نوں سبز ہو جاسی، مگر ایہہ ہے کہ اوہ تھوڑا جیہا کالا ہو جاسی۔ کالا ہو جاسی۔ اوہ یار، تے گوشت حلال وی تھوڑا جیہا کالا ہو نہیں، کالا نہیں ہو سکدا، اوہ صحیح رنگ ہے۔ اچھا۔ ہاں۔ ایہہ تے نشانی کائی نہیں بھئی گوشت کالا ہو جاسی حرام دا۔ ہاں۔ اوہ نہیں، نہیں۔ یار، کی ہو گیا؟ ہاں، چلو، وے پچھ لو۔ توں کوئی آپدی عقل دے گھوڑے دوڑا نا، تھوڑے جیہے ذہن نوں ٹاکی شاکی مار تے تھوڑا جیہا دماغ نوں ڈھلا چھڈ۔ ہاں؟ یار، میں قربانی دے گوشت کردا رہیا نا۔ اچھا، تے حلال حرام وی کردا رہیا؟ نہیں، حرام اللہ معافی دے، کیا کرنا؟ محمد خان دی گل نہیں۔ نہیں۔ ہاں، میں قربانی تک کردا رہیا۔ اچھا جناب، معذرت چاہتا ہوں بھائی جان، میں کسی کام کے لیے جا رہا ہوں۔ احسان بھائی، بے حد شکریہ تہاڈا، تسی جناب ساڈی براڈ تے آئے۔ اگر کوئی کم ہے تاں جناب ضرور کم کرنا چاہیدا۔ براڈ ضروری نہیں، تہاڈے کم ضروری نیں۔ فیاض علی صاحب ہس رہے نیں جناب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے جناب اسی شعر و شاعری والے پاسے آ رہے ہاں، کیونکہ ساڈی جیہڑی عوام ہے، ہو سکدا ہے احسان بھائی نوں، احسان بھائی نوں جیہڑا ہو سکدا ہے کہ ایہہ جناب انہاں نوں اچھا نہ لگ رہیا ہووے پروگرام، جس دی وجہ توں اوہ جا رہے ہون۔ تے میں جناب آ رہیا اصل پاسے، جناب اپنے شعر و شاعری والے پاسے آ رہیا انشاءاللہ تعالیٰ۔ تسی اگر کم دی وجہ توں جا رہے ہو تاں فیر تہانوں اجازت، تسی جا سکدے ہو۔ اگر تسی براڈ توں بور ہو رہے ہو تاں جناب ضرور دس دینا، تاکہ اسی براڈ دا کوئی موضوع چینج کر لئیے۔ گوشت جیہڑا نا، حرام جیہڑا گوشت ہے یا حلال گوشت ہے نا، ایندا پتہ چلسی جدوں ایہہ جناب پکے گا نا۔ جیہڑا حلال گوشت ہے اوہ سنگڑ جاندا ہے، جیہڑا حرام گوشت ہے اوہ پھیل جاندا ہے۔ نہیں سمجھ؟ خبر اساں کیہڑا پکیا ویکھیا۔ اچھا، ہن میری واری کیہڑا؟ کیہڑا پکیا ویکھیا؟ اچھا، اساں کیہڑا پکیا ویکھیا۔ جناب، شعر و شاعری دی طرف میں آ رہیا، کیونکہ ہو سکدا اے کہ کچھ لوک جناب اس واسطے وی جا رہے ہون کہ متاں ساڈے کول ایہو جہی گلاں نیں۔ بہرحال، چل پروگرام اسی کرن دی کوشش کیتی سی اور جس دے وچ اسی ناکام رہے۔ تہانوں اگر گفتگو اچھی نہیں لگ رہی تاں اسی جناب معذرت چاہنے آں، تہاڈا ٹائم برباد کرن واسطے نہیں آئے۔ کچھ نہ کچھ سکھن نوں ضرور ملے گا۔ اپنے پیار دے جام چوں گھٹ دے کے سینے پھیر دا پیار نہ رہن دتا۔ جناب، شعر سننے نیں، کی آکھدے ہو جناب؟ کہ براڈ بند کر دے، اگر جاون تے دے سانوں وی نال لے چلو، اسی کیہڑا ایتھے بیٹھ کے کی کرنا؟ صحیح گل۔ گل تاں لکھ روپے۔ بدل نور دے رم جھم لائی ہوئی اے، میلی چادر زمین دی دھو رہیا اے۔ میلی چادر زمین دی دھو رہیا اے۔ کرناں چن نے آپ وچھا دتیاں، تارا تارا کھلار اچ لو رہیا اے۔ چھیڑے ہوئے نیں مست ہوا نغمے، چمن پھلاں دی ونڈ خوشبو رہیا اے۔ سب کجھ ویکھ کے لگدا اے انج ناصر استقبال حضور دا ہو رہیا اے۔ سب کجھ ویکھ کے لگدا اے انج ناصر۔ نہیں بھائی جان، ایسی کوئی بات نہیں ہے، مجھے کوئی ضروری کام ہے، اس لیے میں جا رہا ہوں۔ براڈ آپ کی اچھی ہے۔ جناب، بے حد شکریہ تہاڈا احسان بھائی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، بالکل ضروری کم پہلے نیں، براڈ آباد دا کم اے۔ تہاڈا اگر کوئی ضروری کم اے، تسی جناب ضرور تشریف لے جاؤ۔ اللہ پاک تہاڈے کم نوں کامیابی نال پایۂ تکمیل تک پہنچاوے اور تہانوں اوہدے وچ کامیاب لوٹاوے۔ جناب، بے حد شکریہ۔ براڈ نوں لائک کر دیو جناب، جتنے کہ احباب آ رہے، لائک بہت گھٹ نیں۔ رات والی براڈ تے کافی ساڈے لائک آ اور تے اج دی براڈ تے لائک بہت گھٹ نیں۔ ایہہ جیہڑی اسی براڈ لے کے آئے، بجھو بجھارتاں پروگرام، ایہہ جناب اک چھوٹا جیہا بچہ، اوہنے ریکمنڈ کیتی اے، اس واسطے جناب اسی بجھو بجھارتاں پروگرام لے کے آئے۔ تسی کسے وی موضوع تے میرے نال گل کرنا چاہو گے تے انشاءاللہ تعالیٰ مثبت جواب وی تہانوں ملے گا۔ اپنا درد اپنا آپ دکھائی رکھدا، درد دل وچ پیک نہیں ہو سکدا۔ ایویں تے نا؟ درد اپنا آپ وکھائی رکھدا، درد دل وچ پیک نہیں ہو سکدا۔ جس دا چہرہ مدینے نوں پھر جاوے، توڑ جاندا اے، بیک نہیں ہو سکدا۔ توڑ جاندا اے، بیک نہیں ہو سکدا۔ ہووے عشق دے ہتھیں مہار جس دی، عقل کولوں بلیک نہیں ہو سکدا۔ ناصر فیر ابلیس جے لعنتی دا اوہدے اتے اٹیک نہیں ہو سکدا۔ ناصر فیر ابلیس جے لعنتی دا اوہدے اتے اٹیک نہیں ہو سکدا۔ محمد خان، شعر کیسا لگا؟ تے مڑ واہ واہ تاں آکھ چا، سبحان اللہ تے کر چا مڑ، جے شعر چنگا لگا تے جناب۔ اچھا محمد خان، سبحان اللہ، اللہ تعالیٰ صاحب، بے حد شکریہ جناب تہاڈا، تسی سبحان اللہ دی داد دے رہے ہو۔ اور مزید شعر ساڈے کول چنگے چنگے نیں جناب، سنو گے تے دل دا برتن سدھا ہو جائے گا تے روحانیت چھا جائے گی انشاءاللہ تعالیٰ، کیونکہ ذکر حبیب ہو رہیا اے نا، اور ذکر حبیب جتھے وی کر دئیے جناب، اوتھے دل دے گونچے کھل جاندے نیں۔ اس واسطے جناب، محمد فیض عطاری صاحب سبحان اللہ دی داد دے رہے نیں کہ رحمت سوہنے دی جنہوں نوازدی اے، اس بندے دا مرتبہ ہائی لگدا۔ ہن جناب، ایہہ وچ انگلش دے الفاظ ہن، تسی آپے ہائی کنوں آکھدے نیں جناب، لکھی رکھیا اے کہ رحمت رب دی جنہوں وی نوازدی اے، اس بندے دا رتبہ ہائی لگدا۔ گھاٹ گھاٹ توں پیندا اے جو پانی، ناصر پیاسا نہیں اوہ ہرجائی لگدا۔ ناصر پیاسا نہیں اوہ ہرجائی لگدا۔ مینوں جدوں وی مرض کوئی لگ جاوے، کملی والے دا نام دوائی لگدا۔ میں وی نعت پڑھنا، اوہ وی نعت پڑھدا اے، جبرائیل مینوں پیر بھائی لگدا۔ میں وی نعت پڑھدا، اوہ وی نعت پڑھدا اے۔ میں وی نعت پڑھدا، اوہ وی نعت پڑھدا اے، جبرائیل مینوں پیر بھائی لگدا۔ اچھا، اللہ تعالیٰ آپ کو دن دوگنی اور رات چوگنی ترقی عطا فرمائے۔ بے حد شکریہ جناب، جتنے کہ اب آپ براڈ تے رکے ہوئے ہو۔ ہائی اچا، بالکل جناب، بالکل جی، ہائی اچے نوں سددے نیں۔ آ ہن تسی ایس شعر the meaning کرنی، انگلش لطیف ہونے نیں وچ کہ منزل دوغلا کدے نہیں پا سکدا، منزل دوغلا کدے نہیں پا سکدا، نہ اوہ ان ہوندا، نہ آؤٹ ہوندا، نہ اوہ ان ہوندا، نہ اوہ آؤٹ ہوندا۔ اوہدے دین دا بلب فیوز ہوندا، اوہدے دل دا لوز کٹ آؤٹ ہوندا۔ ناصر شاہ اوہ مار نہیں کھا سکدا، عربی ڈھول دا جیہڑا سکاؤٹ ہوندا۔ اور میرے حضور توں رہن والا، دور میرے حضور توں رہن والا، خاص الخاص ابلیس دا ٹاؤٹ ہوندا۔ خاص الخاص ابلیس دا ٹاؤٹ ہوندا۔ اے جی ان آؤٹ، ان اندر، آؤٹ باہر، اے ہائی اچا۔ بالکل جناب، تسی انگلش دے صحیح مینوں دس رہے ہو، میں نہیں۔ اور انگلش ہی ساڈے کول ہے، کیونکہ اج کل دے بچے میاں بڑے پڑھے لکھے نیں، انگلش نہ پڑھایا جاوے تو شعر سندے ہی نہیں نیں۔ اس واسطے جناب، جس دل وچ درد حضور دا نہیں، اس دل دا لگنا ریٹ کوئی نہیں۔ سبحان اللہ۔ رہیا جی، جس دل وچ درد حضور دا نہیں، اس دل دا لگنا ریٹ کوئی نہیں۔ جھنڈا جتھے حضور دا جھلنا نہیں، ایسا ملک یا ہور سٹیٹ کوئی نہیں۔ سچے رب توں بعد جہان اندر مصطفیٰ توں ہور گریٹ کوئی نہیں۔ سوہنا سدے تے لگدا پل ناصر، ہوندی پل دی پل وی لیٹ کوئی نہیں۔ ہوندی پل دی پل وی لیٹ کوئی نہیں۔ کیا بات ہے جناب، ماشاءاللہ آکھدے پئے نیں۔ بے حد شکریہ۔ تار ذوق دی جڑے نال جدوں، تار ذوق دی جڑے نال جدوں تکر دیوا قلب دا کوئی وی جگدا نہیں۔ میرے نبی دی مثل تاں نہ بنیا کر، الٹا دریا کدے وگدا نہیں۔ شیر نال مقابلہ کرے ناصر، ایڈا حوصلہ کسے وی سگ دا نہیں۔ اوہدی گل نہیں موڑدا رب جھلیا، تیرے آکھے تے کتا وی لگدا نہیں۔ اوہدی گل نہیں موڑدا رب ناصر، تیرے آکھے تے کتا وی لگدا نہیں۔ کیا بات ہے جناب، ماشاءاللہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میرے نبی دی شان کی پچھنا اے، فلکوں چاہوے تے چن اتار سکدا۔ امت واسطے غارِ حرا اندر اتھرو کیر کے دوزخ نوں ٹھار سکدا۔ اوہدے خالق نے کیتا اے کم جیہڑا، کدی ہو نہیں نال تلوار سکدا۔ اوہدے خادماں نے مارے شیر ناصر، توں تے کملیا چوہا نہیں مار سکدا۔ اوہدے خادماں نے مارے شیر ناصر، توں تے کملیا چوہا نہیں مار سکدا۔ جناب، بے حد شکریہ۔ اج براڈ بڑی مٹھی ہے جناب۔ کی وجہ ہے براڈ نوں، کیوں مٹھی ہے؟ ایہہ جناب، کل دی جیہڑی براڈ ہے، کافی اتے گئی، اج the broad وی اتے جانی چاہیدی ہے، لیکن اج the broad مٹھی کیونکہ اسی ایندا ورژن بدل دتا۔ ساڈا ورژن جیہڑا چل رہیا، سانوں چاہیدا سی اس ورژن تے کم کردے رہندے تے براڈ انشاءاللہ تعالیٰ دن بدن اتے جانی سی۔ بہرحال کوئی گل نہیں، انشاءاللہ تعالیٰ کل دی جیہڑی صبح the broad ہوئے گی، اتے جائے گی انشاءاللہ تعالیٰ۔ اور اس توں علاوہ وی اپنا چینل خیال ٹی وی، اوہدے تے جھاتی ماری کرو جناب، اپنا سکا چینل ہے۔ سینہ خالی جے عشق توں، سینہ خالی اے عشق توں جے تیرا، تیرے دوستا چجاں دی لوڑ کوئی نہیں۔ کملی والے دے بوہے تے جا نہیں، تیرے جھوٹیاں پچجاں دی لوڑ کوئی نہیں۔ رتی درد ملے تے بڑی گل اے، چوکھے عقل تے چجاں دی لوڑ کوئی نہیں۔ ناصر جنہے مدینے نوں، ناصر جنہے مدینے نوں جانا نہیں، رب نوں اس دیاں حجاں دی لوڑ کوئی نہیں۔ ناصر جنہے مدینے نوں جانا نہیں، رب نوں اس دیاں حجاں دی لوڑ کوئی نہیں۔ اچھا، محمد خان۔ جی سر۔ براڈ جیہڑی اپنی ہے نا، اج براڈ مٹھی ہے۔ راتی جناب 18 لائک، عوام دا جمِ غفیر تے رش پے گیا عوام دا۔ اج جناب عوام دا رش نہیں پیا۔ نعرۂ حیدری جناب، یا علی، یا علی۔ انشاءاللہ تعالیٰ جناب ساڈی جیہڑی کل دی صبح the broad ہوئے گی، بہت زیادہ اتے جانی جناب۔ صبح بخیر میں پروگرام لے کے آؤنا ہوناں تہاڈی خدمت وچ۔ تے اج the broad وی امید ہے کہ تہانوں چنگی لگی ہوئے گی۔ اور جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو، اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اک گل سننا میرے پیارے دوستو، اور گل نوں میری نوں پلے بنھ لینا، جس گھر دے وچ بچے تہاڈی قدر نہ کردے ہون تے سمجھ لینا بھئی کدی نہ کدی انہاں دے جیہڑے وڈیرے نیں، اوہ تہاڈی کنڈ پچھے تہاڈا گلہ کردے نیں۔ گل سچی ہے نا؟ بالکل۔ ایہہ ووٹنگ ہونی ہووے نا، ووٹ پاونے ہون تے وڈے جنوں مرضی ووٹ آکھی وتن، بچیاں توں پتہ لگ جاندا بھئی ووٹ کدے جانا۔ ہاں جی، بچے گھر چ اوہدا نعرہ لیندے بندے، اس جنوں ووٹ اصل وچ دینا ہووے۔ تے جدوں وی جناب اس طریقے دا ماحول بن جاوے، اوہو جیہے گھراں دے وچ آن جان توں جناب بالکل رک جانا چاہیدا ہے۔ جیہڑیاں گھراں دے وچ بچے جیہڑے نیں، تہاڈی غیر موجودگی وچ اوہ تہاڈا گلہ کر رہے ہوندے نیں، جنہاں دے بچے تہاڈی قدر نہیں کردے، غیر موجودگی چ وڈے تہاڈا گلہ کر رہے ہوندے نیں، اوہ بچے سن رہے ہوندے نیں تے بچے من دے سچے ہوندے نیں، انہاں نے فیر نفرت بندے کوں کرنی۔ تسی بچیاں توں محسوس کر سکدے ہو، اگر بچے تہاڈے نال نفرت کر رہے نیں تے سمجھ لو وڈے جیہڑے نیں اوہ تہاڈی غیر موجودگی چ تہاڈا کوئی نہ کوئی گلہ کردے نیں۔ ایہہ بالکل تجربہ شدہ بات ہے۔ اللہ پاک ساریاں نوں توفیق عطا فرماوے اور کدی کسے دے بچے نوں کوئی غم، دکھ، درد، تکلیفاں نہ دیوے، میری دعا ہے۔ ایڈی سبحان اللہ آکھدے پئے نیں جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ساڈے کول وی کافی سارے شعر نیں، انشاءاللہ تعالیٰ تسی سنو گے، لطف اندوز ہووو گے۔ اج دی جیہڑی براڈ آہی جناب، سانوں ایہہ ہائی پہیلیاں تے مشتمل ہے، جیہدی وجہ نال جناب پہیلیاں والے لوگ کوئی نہ، احسان لوگ، احسان ہوری وی چلے گئے نیں۔ جناب عباس بھٹی صاحب وی اس واسطے شاید میرا خیال چھڈ کے چلے گئے نیں۔ بہرحال انشاءاللہ تعالیٰ اسی براڈ نوں اپنی کنٹینیو رکھاں گے تے جیہڑے لوگ ساڈے نال تشریف لے کے آ رہے نیں، انہاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے جا رہے نیں، انہاں نوں خدا حافظ۔ ہن انہاں نوں کسے نوں زبردستی تے بٹھایا نہیں جا سکدا۔ بہرحال کوئی بات نہیں جناب، جیہڑے آون گے جی آیاں نوں، جیہڑے جاون گے خدا حافظ۔ ساڈی سندا اے لال آمنہ دا، غیر بوہے تے ساڈی دہائی کوئی نہیں۔ اس دا کرم جے شاملِ حال ہو جائے، رہ کے فیر تنہا وی تنہائی کوئی نہیں۔ مر مر کے کہندے نیں مرن والے، ساڈا زندہ اے، سانوں جدائی کوئی نہیں۔ ناصر شاہ سرکار دے کرم باجھوں، ساڈی جھولی وچ ہور کمائی کوئی نہیں۔ ناصر شاہ سرکار دے کرم باجھوں۔ آج تصور علی کہاں ہے؟ تصور علی جناب اج اپنے اوہ مسندِ صدارت تے، مطلب LCD ویکھ رہیا ہے اور اوہ نہیں آیا، نہ تصور علی نہ بلال آیا۔ بشر بشر کہی جان، بشر بشر کہی جائیے تے بے عقلے، نور مندے آپ نوں نور والے۔ بشر بشر کہی جاندے نیں بے عقلے، نور مندے آپ نوں نور والے۔ بڑے ادب دے نال درود پڑھدے، سن کے آپ دا نام شعور والے۔ میرے آقا دے کرم تے کرن عیداں، قسم رب دی نیڑے تے دور والے۔ حوراں والڑے ہون گے ہور ناصر، سانوں کہی جاؤ فقط حضور والے۔ حوراں والے ہون گے ہور ناصر، سانوں کہی جاؤ فقط حضور والے۔ واہ جی واہ جناب، کیا بات ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، تہاڈی کیا بات ہے جناب۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ تہاڈی زندگی دے وچ اچھے انسان دا آن۔ اسامہ ملک صاحب، بے حد شکریہ تہاڈا۔ السلام علیکم بھائی جان، کیسے ہیں؟ الحمدللہ اسامہ ملک صاحب، اسی بالکل خیریت نال ہیں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اور جناب داتا علی ہجویری رحمۃ اللہ علیہ دی نگری توں جناب تشریف فرما ہوئے نیں اسامہ ملک صاحب۔ گنج بخشِ فیض عالم، مظہرِ نورِ خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما۔ جس طرح آقا دیاں قدماں دا صدقہ، یا آکھو جس طرح داتا دیاں قدماں دا صدقہ شاناں والا شہر لاہور بن گیا اے، ایسے طرح جدوں دا مدینے والا آیا اے، اساں مسکیناں دا وی ٹور بن گیا اے۔ ایسے طرح جدوں دا مدینے والا آیا اے، اساں مسکیناں دا وی ٹور بن گیا اے۔ جناب، بڑا ناز اے مینوں مقدراں تے، نعت خوان جو عرب دے ڈھولدا ہاں۔ لگے تخت سکندری ہیچ مینوں، چڑھ کے جدن سٹیج تے بولدا ہاں۔ تے دنیا میرے چہرے ول ویکھدی اے، نعت واسطے لب جدوں کھولدا واں۔ ایہہ بڑا ای کرم لجپال دا اے، سوہنا آ جاندا اے جدوں ڈولدا واں۔ ایہہ بڑا ای کرم لجپال دا اے، سوہنا آ جاندا اے، بڑا ڈولدا واں۔ اور شعر ویکھیا میں اپنے واسطے کہ رسول اکرم دے خادماں دے نال میں بلپا بنائی وتنا، مرد دے موڈھے تے ہتھ رکھ کے سیان سپا بنائی وتنا۔ میں بھاویں لکھ آں تے بھاویں ککھ آں، کسے دی بھن اے نہ کوئی کان اے۔ رسول اکرم دا نام لے کے ایہہ ٹور ٹپا بنائی وتنا۔ میں اپنے مرشد دا نام لے کے ایہہ ٹور ٹپا بنائی وتنا۔ میں اپنے مالک دا نام لے کے۔ بھائی محمد نے کہو کوئی شعر بھی سنائے۔ اللہ دتا اے۔ کہندا بھئی محمد خان نوں آکھو کوئی شعر سناوے۔ نہیں، میرے کول کوئی نہیں شعر۔ نہیں یار، کوئی تے ترلا مار۔ میرے کول ہے نہیں کوئی نہیں، میں سناواں۔ ہڈو چٹا رنگا جواب اے۔ واہ جی واہ، بہت خوب جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور تسی، عطا ای عطا اے مدینے دی مٹی، عطا ای عطا اے مدینے دی مٹی، کرم دی ہوا اے مدینے دی مٹی، جتھوں تیرا دل اے اٹھا کے تے کھا لے، شفا ای شفا اے مدینے دی مٹی۔ جتھوں تیرا دل اے اٹھا کے تے کھا لے، شفا ای شفا اے مدینے دی مٹی۔ دوبارہ سنو، عطا ای عطا اے مدینے دی مٹی، کرم دی ہوا اے مدینے دی مٹی، جتھوں تیرا دل اے اٹھا کے تے کھا لے، شفا ای شفا اے مدینے دی مٹی۔ اور بڑی ارجمن اے مدینے دی بستی، بڑی ارجمن ہے مدینے دی بستی۔ دوبارہ جناب، دوبارہ آکھدے پئے نیں، عطا ای عطا اے مدینے دی مٹی، کرم دی ہوا اے مدینے دی مٹی، جتھوں تیرا دل اے اٹھا کے تے کھا لے، شفا ای شفا اے مدینے دی مٹی۔ اور میں راتی وی شعر پڑھیا، دوبارہ پڑھ دینا، توجہ کریا، بڑا مزہ آسی۔ تسی سندے پئے او؟ ہاں۔ جناب، شعر سنو تے لطف لوو کہ تیرا نام مبارک آقا، ہر محفل دا ٹکا لگدا، تیرے کرم دے قطرے اگوں ہر سمندر نکا لگدا، اور تیرے شہر دا سادہ پانی، او ناصر شاہ کوئی پی کے ویکھے، قسم خدا دی اوہدے سامنے روح افزا وی پھکا لگدا۔ سبحان۔ تیرے شہر دا سادہ پانی، ناصر شاہ کوئی پی کے ویکھے، او قسم خدا دی اوہدے سامنے روح افزا وی پھکا لگدا۔ روح افزا وی پھکا۔ اللہ تہاڈے نصیباں چ کرے جیہڑا اچا بولے، روح افزا وی پھکا لگدا۔ اور ویکھیا، اس ردیف شعر ہے کہ تیرے نبی دے نور دا صدقہ، میرے نبی دے نور دا صدقہ، تیرے نبی دے نور دا صدقہ، جگ تے دھوم دھڑاکا لگدا۔ واہ۔ تیرے نبی دے نور دا صدقہ، میرے نبی دے نور دا صدقہ، جگ تے دھوم دھڑاکا لگدا۔ باجھ اوہدے کوئی جا نہیں سکدا، عرش تے جتھے ناکا لگدا۔ واہ۔ باجھ اوہدے کوئی جا نہیں سکدا، عرش تے جتھے ناکا لگدا۔ اوئے کوئی فرشتہ میرے نبی دے ہان دا ہانی ہو نہیں سکدا۔ قسم خدا دی جبرائیل تے سوہنے اگے کاکا لگدا۔ سبحان اللہ۔ قسم خدا دی جبرائیل تے سوہنے اگے کاکا، کیونکہ سیدنا جبریل امین نے فرمایا سی نا، ایہہ طلحہ مظہر صاحب جناب تشریف فرما ہوئے نیں، ماشاءاللہ آکھدے پئے نیں، سبحان اللہ۔ جناب، تسی ساڈی تشریف لے آئے اور اسامہ ملک نوں اک بڑا شعر پسند آیا، میں تہانوں وی سنا دیواں۔ جیہڑے لوگ، welcome back ہو گیا جناب احسان علی بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ السلام علیکم بھائی جان، میرا کام ہو گیا، میں آ چکا ہوں واپس۔ جناب احسان بھائی، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ طلحہ مظہر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے آئے۔ سینے ٹھارو سینے، شعر سنو اک۔ عطا ای عطا اے مدینے دی مٹی، کرم دی ہوا اے مدینے دی مٹی، جتھوں تیرا دل اے اٹھا کے تے کھا لے، شفا ای شفا اے مدینے دی مٹی۔ جتھوں تیرا دل اے اٹھا کے تے کھا لے، سبحان اللہ۔ شفا ای شفا اے مدینے دی مٹی۔ بڑی ارجمند ہے مدینے دی بستی، بڑی ارجمند ہے مدینے دی بستی، عرش توں بلند ہے مدینے دی بستی۔ مدینے دے کیوں گیت گاواں نا ناصر، خدا نوں پسند ہے مدینے دی بستی۔ سبحان۔ خدا نوں پسند ہے۔ سبحان۔ خدا نوں پسند ہے مدینے دی بستی، خدا نوں پسند ہے مدینے دی۔ اور اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے، یا رب خواہش پوری کر۔ اور خدا دا حرم وی محمد دا در ہے۔ سبحان۔ خدا دا حرم وی محمد دا در ہے، نہ مکے چ ڈر، نہ مدینے چ ڈر ہے۔ خدا دا حرم ہے، خدا دا حرم وی محمد دا در ہے، نہ مکے چ ڈر، نہ مدینے چ ڈر ہے۔ صرف جیہڑا مکے نوں جاندا ہے، سوچو کہ مکہ وی آخر محمد دا گھر ہے۔ سبحان۔ کہ مکہ وی آخر محمد دا گھر ہے۔ سبحان اللہ۔ کہ مکہ وی آخر محمد دا گھر ہے۔ ایہہ وی شان حبیب میرے دی، ایہہ وی شان حبیب میرے دی، نشرہ سینے والا، ایہہ وی شان حبیب میرے دی، نشرہ سینے والا، جیہڑا ونڈیا مک نہیں سکدا اوس خزینے والا، جس دی ریس کرے کستوری اوس پسینے والا، ناصر فقط سہارا ساڈا شہر مدینے والا۔ سبحان۔ ناصر فقط سہارا ساڈا شہر مدینے والا۔ اور بعضے ویلے ہوا دی سیٹی کسے ترانے دے وانگ لگدی، جے دل غنی اے تے جیب خالی، کسے خزانے دے وانگ لگدی۔ ایہہ میرے نبی دی ہے مہربانی، اوہ آئے تشریف لے کے ناصر، نہ آپ آؤندے تے دنیا ساری کباڑ خانے دے وانگ لگدی۔ سبحان۔ نہ آپ آؤندے تے دنیا ساری کباڑ خانے دے وانگ لگدی۔ اور اک مینوں بابے ہور اک مینوں فرمائش کردے، پر میں اکثر پڑھدا ہوندا شعر، تسی وی سنسو تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاسو۔ ایہہ وی شان حبیب میرے دی توڑ نبھاون والا، ایہہ وی شان حبیب میرے دی توڑ نبھاون والا، شہر مکے وچ آون والا، عرش تے جاون والا، شہر مکے وچ آون والا، عرش تے جاون والا، اجڑے پجڑے باغاں اندر پھل مہکاون والا، ناصر نال اشارے چن نوں کول بلاون والا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ناصر نال اشارے چن نوں کول بلاون والا۔ میں کوجھا بیکار کچجا کملا تے دیوانہ، میں کوجھا بیکار کچجا کملا تے دیوانہ، عیباں بھریا سب توں ماڑا، نہ کوئی کول خزانہ، فقط سہارا پاک نبی دا، نہیں کوئی ہور ٹکانا۔ ناصر مدد کرے گا میری پیر حسین دا نانا، ناصر مدد کرے گا میری پیر حسین دا نانا، ناصر مدد کرے گا میری، پیر حسین دا نانا۔ جناب، بے حد شکریہ، تسی بڑی داد نال نواز رہے ہو، اللہ پاک سلامت رکھے، دن دو گنا چار، رات چار گنا ترقی دیوے۔ تے ذکر مصطفیٰ دے صدقے تہاڈے گھر وچوں جیہڑیاں مصیبتاں نیں، بیماریاں نیں، عابد بیمار دا صدقہ، عابد بیمار کربلا دا صدقہ اللہ پاک دور فرماوے اور شیطان دے شر توں، جنات دے وسوسے توں اور جناب محترم تہانوں حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اللہ پاک بچاوے۔ اللہ ہی جانے ویکھیا کیوں کالیاں زلفاں والے، سوہنیا سوہنیا توں وی تک کے نہیں جاندے قدم سنبھالے۔ اک واری وی جس دے گھر وچ کردا آن اجالے، جاندی واری لے جاندا ہے ناصر دل وی نال ہے۔ جاندے واری لے جاندا ہے ناصر دل وی نال ہے۔ اور شعر اک ویکھیا ہے، کیڈا خوبصورت شعر ہے کہ جیہڑا عشق نبی وچ ڈول گیا۔ سندے پئے او؟ جیہڑا عشق نبی وچ ڈول گیا، نسلاں نوں سمجھو رول گیا، نسلاں نوں سمجھو رول گیا۔ آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ سبحان اللہ۔ آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ فیر جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ سبحان۔ مڑ سوچ لے کتھے ڈگے گا جے پُر صلوٰۃ تے ڈول گیا۔ سبحان اللہ۔ مڑ سوچ لے کتھے ڈگے گا جے پُر صلوٰۃ تے ڈول گیا۔ ہک واری ماریا سد رو کے، آ سوہنا میرے کول گیا۔ لوکاں نے چمے ہتھ میرے، میں جتھے نعتاں بول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گئے جدوں میں سوہنے دے کول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گئے جدوں میں سوہنے دے کول گیا۔ اور جس دیاں قسماں کھا کے جینوں خود رب نے وڈیایا۔ وڈیایا کینوں آہندے نیں؟ جس دیاں قسماں کھا کے جینوں خود رب نے وڈیایا، زلف جیہدی واللیل بنا کے مکھ والفجر بنایا۔ اپنا آپ تعارف رب نے خود جس نوں کروایا، سورج واپس پلٹیا ناصر جد سوہنے فرمایا۔ سورج واپس پلٹیا ناصر جد سوہنے فرمایا۔ ایہہ وی شان حبیب میرے دی، سینہ نور دی کان اے۔ ایہہ وی شان حبیب میرے دی، سینہ نور دی کان اے۔ اوہدے لئی سب کھیڈاں بنیاں، کل عالم دی جان اے۔ سچ فرمایا مہر علی نے، اوہ تے رب دی شان اے۔ ناصر دسے شان کیہو دی، خلق جیہدا قرآن اے۔ ناصر دسے شان کیہو دی۔ اور مہر علی نے کی سچ فرمایا کہ مکھ چن بدر ساہ شانی اے۔ مکھ چن بدر ساہ شانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھاں ہن مدھ بھریاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور رکھدے صاف جے سینے ہوندے، پتھر وی آئینے ہوندے۔ جیہڑے ہن فقیر نبی دے، اوہناں کول خزینے ہوندے۔ اوئے ڈبن والیا تہہ تک جاویں، پانی ہیٹھ نگینے ہوندے۔ میاں محمد سچ فرمایا، نہیں لجپال کمینے ہوندے۔ میاں محمد سچ فرمایا، نہیں لجپال کمینے ہوندے۔ اور ایہہ وی شان حبیب میرے دی، ہر اک عقدہ کھولے۔ ایہہ وی شان حبیب میرے دی، ہر اک عقدہ کھولے۔ اوہ دوزخ دا بالن بندا، شان اوہدی نوں تولے۔ اوہ دوزخ دا بالن بندا، شان جو اس دی تولے۔ ہک ہک مٹھا بول سجن دا منہ وچ مشری گھولے۔ ناصر اوہدے صدقے جس دے بولن وچ رب بولے۔ ناصر اوہدے صدقے جس دے بولن وچ رب بولے۔ جناب، بے پناہ شکریہ۔ جناب احسان علی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی سبحان اللہ، ماشاءاللہ دی داد دے رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اسامہ ملک صاحب کمال واسطے آکھدے پئے نیں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے زیرو رہ گئے، باقی چلے گئے ہو میرا خیال ہے۔ جناب، جاون توں پہلے ضرور دس کے جانا، اسی وی جانا ہے۔ بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے ہو، تہانوں بڑا چنگا لگ رہیا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور محبوب خدا دا، خدا دے صدقے اللہ پاک تہانوں مدینہ دی زیارت نصیب فرماوے۔ کیا بات ہے جناب، کیا بات ہے۔ ایہہ وی شان حبیب میرے دی، سب دے عیب لکاوے۔ ہائے، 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 ہائے۔ ایہہ وی شان حبیب میرے دی، سب دے عیب لکاوے۔ چن اسمانی لک لک جاوے، اوہدے سامنے جد وی آوے۔ چن اسمانی لک لک جاوے، اوہدے سامنے جد وی آوے۔ اور نام ناصر خشک کھجور دی لکڑی جس دے ہجر چ رووے۔ جو آکھے رب ٹالے نہیں، جو چاہوے سو ہووے۔ جو آکھے رب ٹالے نہیں، جو چاہوے سو ہووے۔ اج نہ خالی موڑیں سانوں دکھیاں دے دمسازا۔ اج نہ خالی موڑیں سانوں دکھیاں دے دمسازا، میرے عیب گناہواں دا مینوں ماشا نہیں اندازہ۔ میرے وی اج درد مکا دے عرش دیا شہبازا، ناصر مردیاں تک نہیں چھڈنا میں تیرا دروازہ۔ ناصر مردیاں تک نہیں چھڈنا میں تیرا دروازہ۔ مالک روے ناراض جیندے تے۔ شعر ویکھیں بریک کتنا شعر ہے۔ سبحان اللہ۔ ایہہ ہم آپ کے ساتھ ہیں بھائی۔ بھائی جان احسان بھائی، بے حد شکریہ، تسی ساڈے نال ہو۔ ہم براڈ پہ ہی ہیں۔ جناب، تہاڈا بے حد شکریہ۔ براڈ نوں لائک کر دیو جناب، جتنے کہ احباب براڈ تشریف فرما ہو۔ جنہاں نے چینل نوں اجے تک سبسکرائب نہیں کیتا، ضرور سبسکرائب فرما لینا۔ میں ذکر مصطفیٰ کر رہیا اور ذکر مصطفیٰ جناب عام بندے دے حصے چ نہیں آؤندا، ایہہ خاص خاص لوگاں دے حصے چ آؤندا وے، کیونکہ جدوں سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی کروائی گئی نا، جدوں اپنا عالم ارواح وچ محفل کروائی گئی، اللہ نے جدوں اپنی محفل سجائی تے اللہ پاک نے فرمایا، جبریل اعلان کر، اگ دے پوجن والے، پتھراں نوں پوجن والے، جناب سارے پجاری، مسلمان، ہندو، عیسائی، یہودی، سکھ، سارے اکٹھے ہو جاؤ۔ تے سارے اکٹھے ہو گئے، ساریاں روحاں اوتھے اکٹھیاں ہو گئیاں۔ تے اللہ پاک نے فرمایا، ألست بربکم، دسو میں کون ہاں؟ سارے ہک دوجے دے کن چ آکھنا شروع کر دتا، اسی کون ہاں، اسی کون ہاں؟ اور شکر کرو سرکار دو عالم آ گئے ہن، نہیں تاں اللہ اوتھے جھیڑا چا بنھنا، اساں دنیا تے کوئی نہیں آونا۔ سبحان اللہ۔ اللہ دے نبی نے فرمایا، قالوا بلیٰ، توں ساڈا رب ہے، توں ساڈا رب ہے۔ مگر اساں ہی آکھنا شروع کر دتا، توں ساڈا رب ہے، توں ساڈا رب ہے۔ تے شکر کرو اسی دنیا تے آ گئے، ورنہ اللہ اوتھے جھیڑے بنھ جانے۔ جدوں دوسری محفل ہوئی ہے نا، دوسری محفل تے اللہ پاک نے فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ اج سرکار دا میلاد نہ کریے؟ یا رب العزت، میرے ذمے کی ڈیوٹی ہے؟ اللہ نے فرمایا، توں انج کر، نور دا تخت سجا، نور دا سٹیج سجا۔ سبحان اللہ۔ یا اللہ، سج گیا، ہن کی کراں؟ ہن نور دا تمبو لا دے۔ یا اللہ، لگ گیا، ہن کی کراں؟ ہن نور دیاں قناتاں لا دے۔ نور دی قناتاں لگ گئیاں، یا رب العزت، ہن کی کراں؟ سیدنا جبریل امین، اللہ نے فرمایا، ہن انج کر، ہک نور دا سوٹا پھڑ، نور دا سوٹا پھڑ کے دروازے چ کھڑا ہو جا۔ یار، دروازے چ کھڑا کیوں کرن لگے ہو؟ اللہ پاک نے فرمایا، ہن عام نہ آوے، خاص آوے۔ سبحان اللہ۔ یا اللہ، کون آوے؟ آدم آوے، آدم نوں آون دیویں۔ شیث آوے، آون دیویں۔ موسیٰ آوے، آون دیویں۔ نوح آوے، سارے نبی آون، خاص آون، عام نہ آون۔ اوتھے بابے وی پہنچ گئے، بابیاں دی روحاں وی پہنچ گئیاں۔ اوتھے سلطان العارفین دی روح وی پہنچ گئی، بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دی روح وی پہنچ گئی، داتا علی ہجویری رحمت اللہ علیہ دی روح وی پہنچ گئی، پیر مہر علی شاہ دی روح وی پہنچ گئی۔ سبحان اللہ۔ جدوں ویکھیا کہ اندر خاص مجلس ہو رہی ہے، اگے سارے نبی بیٹھے نیں، سامنے سٹیج تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما نیں اور جبریل جیہڑا نقابت کر رہیا ہے، ادوں انہاں نے آکھیا بھئی خاص محفل ہو رہی ہے۔ ولیاں دی روحاں نے آکھیا کہ آپاں باہر ہی کھڑے ہو جائیے۔ اندر سارے 1,24,000 پیغمبر نیں، سرکار دو عالم سٹیج تے جلوہ گر نیں اور جیہڑے ولی نیں، اوہ جناب سائیڈاں تے رک گئے۔ مڑ بچیاں دی عادت ہوندی ہے، جدوں قناتاں دے جیہڑے چیر ہوندے نیں، اوہدے چوں جھانکدے نیں، ویکھدے نیں۔ بابیاں نے آکھیا، ویکھ نہ لئیے چیراں چوں آپاں وی۔ ہاں۔ انہاں نور دی قناتاں نوں تھوڑا جیہا سرکایا۔ سلطان العارفین نے وچ نظر ماری تے پچھلے بابے آکھن لگ پئے، یار بابا، سانوں وی دس، سرکار کیہو جیہے نیں؟ سبحان۔ سانوں وی دس، سرکار کیہو جیہے نیں؟ تے سلطان العارفین نے بانہہ چھڑا کے دسیا کہ ایہہ تن میرا چشمہ ہووے، میں مرشد ویکھ نہ رجاں۔ سبحان۔ لوں لوں دے وچ لکھ لکھ چشمہ، ہک کھولاں، ہک کجاں۔ اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے، میں ہور کسے ول بھجاں۔ مرشد دا دیدار او باہو، مینوں لکھ کروڑاں حجاں۔ مرشد دا دیدار او باہو، مینوں لکھ کروڑاں حجاں۔ اس چیر چ پیر مہر علی شاہ نے ویکھیا۔ دویاں بابیاں آکھیا، بابا توں دس، سرکار کیہو جیہے نیں؟ تے پیر مہر علی شاہ نے فرمایا، اکھ چن بدر ساشانی اے، اکھ چن بدر ساشانی اے، متھے چمکے لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھاں ہن مد بھریاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھاں کتھے جا لڑیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جناب محترم، پتہ چل گیا؟ اوتھے عالم ارواح دی گل کیتی میں تہانوں، اوتھے اللہ نے وی میلاد منا کے اس انداز دے نال ساریاں روحاں، ساڈی روح وی اوتھے موجود ہے جناب۔ اور اس محفل دے، مطلب پہلی محفل وچ جدوں اللہ نے اپنے واسطے محفل منائی اور جدوں محمد رسول اللہ دا میلاد آیا، پھر خاص آئے، عام نہیں آئے۔ اج نا محفل ہو رہی، اللہ پاک ساڈی براڈ تے وی خاص خاص لوگ ہے نیں، عام لوگاں واسطے براڈ ہے ہی نہیں، کیونکہ ذکر خاصاں دا ہو رہیا ہے اور خاصاں دی گل عاماں اگے چنگی نہیں او کرنی۔ محمد خاں مٹھی کھیر پکا محمد کتیاں اگے دھرنی، مٹھی کھیر پکا محمد کتیاں اگے دھرنی۔ اور مالک رہوے ناراض جیندے تے، او کیوں مہندی لاوے؟ مالک رہوے ناراض جیندے تے، او کیوں مہندی لاوے؟ نہ او کجلا پاوے ہرگز، نہ ہی سیس گنداوے۔ قسمت والی بہہ کے ڈولی سوہرے گھر ٹر جاوے۔ ناصر او سہاگن جیہڑی اپنے خصم نبھاوے، ناصر او سہاگن جیہڑی اپنے خصم نبھاوے۔ ناصر، مڑ سنو جناب، مالک رہوے ناراض جیندے تے، او کیوں مہندی لاوے؟ نہ او کجلا پاوے ہرگز، نہ ہی سیس گنداوے۔ قسمت والی بہہ کے ڈولی سوہرے نوں ٹر جاوے، قسمت والی بہہ کے ڈولی سوہرے گھر ٹر جاوے۔ ناصر او سہاگن جیہڑی اپنے خصم نبھاوے، ناصر او سہاگن جیہڑی اپنے خصم نبھاوے۔ جناب، بے حد شکریہ، جتنے کہ احباب آ رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے اور ذکر مصطفیٰ دے صدقے اللہ پاک تہاڈی ہمیشہ بات بنائی رکھے۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی جان، آج تو خوش کر دیا۔ جناب، میں خوش ہو گیا، دل میرا سرکار دا ذکر کر کے جناب جھوم جھوم جاندا ہے۔ ایہہ سب توں وڈی، اوہ کی سددے نیں، انٹرٹینمنٹ ہے جناب۔ سب توں وڈی خوشی دا سماں ہے اور جیہڑا اسی کر رہے ہاں۔ شہر مدینے والیا سجنا پا ہک کرم دا پھیرا، شہر مدینے والیا سجنا پا ہک کرم دا پھیرا۔ ابو ایوب دے وانگوں کر جا میرا بھاگ اچیرا، ابو ایوب دے وانگوں کر جا میرا بھاگ اچیرا۔ جے پے جاوے گھر وچ میرے قدم نورانی تیرا، سر جانا ہے، سر جانا ہے اتنی گل وچ ناصر بُتا میرا، سر جانا ہے اینی گل وچ ناصر بُتا میرا۔ آج تو محمد علی بھائی بھی جاگ رہے ہیں۔ بالکل جناب، اوہ جاگ رہے نیں، اوہناں دا دل وی جاگ رہیا سرکار دا ذکر سن کے۔ سکون آ رہیا جناب۔ سبحان اللہ۔ ایہہ ایسا جناب ذکر ہے، ایہہ تے جناب بیماراں دے کول کر دئیے تے بیمار سکون وچ آ جاندے۔ اسی تاں الحمدللہ تندرست ہیں، سکون لبھو جناب، تے تسی وی سکون لبھو۔ ماشاءاللہ۔ جناب، ساڈی جنت باغ بہاراں وچ محبوب دے پیراں۔ کیوں جی؟ سبحان اللہ۔ شعر دے اُتے غور کریا جناب۔ ساڈی جنت باغ بہاراں وچ محبوب دے پیراں، لے گئے بازی یار دے منگتے کجھ نہیں کھٹیا غیراں۔ لے گئے منگتے یار دے، اور لے گئے بازی یار دے منگتے کجھ نہیں کھٹیا غیراں۔ جنہاں قدم سجن دے چمے لین کرن فلک دیاں سیراں، جنہاں قدم حضور دے چمے کرن فلک دیاں سیراں۔ ناصر چاہنا خیر جے اپنی، منگ دلبر دیاں خیراں۔ ناصر چاہنا خیر جے اپنی، منگ دلبر دیاں خیراں۔ اور دور سجن توں رہندے جیہڑے بے عقلے بے ڈھنگے۔ فکر اندیشے دی سولی تے ہر دم رہندے ٹنگے۔ کیڈا او بدبخت ہے جیہڑا خیر نہ یار دی منگے۔ ایسے بندے کولوں ناصر کتے بلے چنگے۔ ایسے بندے کولوں ناصر کتے بلے چنگے۔ ایسے بندے کولوں۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد۔ جناب، جیہڑی براڈ ہوئے گی نا کل رات دی، تہانوں مزہ کرا دیوے گی انشاءاللہ تعالیٰ۔ کل پورے بھار نال انشاءاللہ تعالیٰ سرکار دا ذکر ہونا ایتھے۔ اور تسی ویکھو نبی نبی ہو جانا، نبی نبی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی نبی ہو جانا ہے۔ سبحان اللہ۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ ساڈی جنت باغ بہاراں وچ محبوب دے پیراں، لے گئے بازی یار دے منگتے کجھ نہیں کھٹیا غیراں۔ جنہاں قدم سجن دے چم لئے کرن فلک دیاں سیراں۔ ناصر چاہنا خیر جے اپنی، منگ دلبر دیاں خیراں۔ ناصر چاہنا خیر جے اپنی، منگ دلبر دیاں خیراں۔ اور دور سجن توں رہندے جیہڑے بے عقلے بے ڈھنگے۔ فکر اندیشے دی سولی تے ہر دم رہندے ٹنگے۔ کیڈا او بدبخت ہے جیہڑا خیر نہ یار دی منگے۔ ایسے بندے کولوں ناصر کتے بلے چنگے۔ آ عشقا، آ دردا رہو سینے اندر، تینوں مہمان بناواں۔ آپ رلاں میں وچ گلیاں دے، تیری اچی شان بناواں۔ جگر کلیجہ پیش کراں میں، انج دسترخوان وچھاواں۔ توں ماہی دا درد ایں ناصر، تینوں اپنے جان بناواں۔ جناب، بے حد شکریہ۔ وہ بکری والی گل کتھے رہ گئی جی احسان بھائی؟ وہ بکری والی مرد کا کیا بنا تھا، کس نے جواب دیا؟ جناب، بکری والی جناب بجھارت دا جواب کسے وی نہیں دتا۔ ہم بکری کے لیے پریشان ہیں۔ بالکل جی، بکری نوں توں ہن گھت لینے آں، بکری نوں گڑا پے جاسی۔ میں تے سمجھیا کہ شاید تسی ساڈیاں بجھارتاں توں یا انہاں چیزاں توں تسی بور ہو گئے ہو اور براڈ اس واسطے اتے نہیں گئی، لیکن ایہہ وی ہوندا ہے نا کہ صدقے مصطفیٰ دے، مصطفیٰ کریم دے ذکر کیتا ہے جناب، تے روح وی ٹھر گیا، دل وی خوش ہو گیا، روح وی خوش ہو گیا اور دل کردا ہے کہ رات ہووے تے میں ہی ہوواں۔ میں جناب بڑا جھوم جانا جدوں اس مسئلے چ آ جاواں، فیر جناب وڈیاں وڈیاں لمیاں لمیاں جناب حاضریاں ہوندیاں نیں۔ لبیک یا رسول اللہ۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ محمد فیض عطاری صاحب، بکری دی جناب میں تہانوں دسنا کہانی کہ اوہ ڈبی بکری جیہڑی ہے نا، اوہ لائے دے تے بہہ گئی سانوں وچ چپو وانگوں کہ جناب اوہ ڈب کھڑبی بکری تے ڈبی ایندی چھاں، چل میری بکری کل والی تھاں۔ ایہہ جناب بجھارت آہی، ایہدا جواب وی میں تہانوں دے دینا۔ ایہہ ہے جناب منجی، منجی جناب ایہہ ہے، اور ڈب کھڑبی بکری، ڈبی ایندی چھاں۔ کدی ایندی چھاں ویکھیا جناب، اوہ تہانوں موریاں جیہڑی نظر آؤسی۔ چل میری بکری، منجی ہے۔ اسامہ ملک صاحب نے جواب دتا ہے جناب، منجی۔ بالکل جناب، اسامہ ملک صاحب نوں پتہ لگ گیا جی، منجی جواب ہے بالکل جناب۔ بے حد شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے تے تسی سدا سلامت رہو۔ جناب، کی آکھدے ہو، پنجابی وسیب چینل ترقی کرے گا یا اس تے اسی محنت کر رہے ہاں؟ بہرحال، نہیں وی کرے گا تے مینوں عادت پے چکی ہے۔ میں براڈ تے نہ آواں تے مینوں خود نوں بڑا عجیب جیہا محسوس ہوندا ہے، اس واسطے میں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جانا۔ جیہڑے لوکاں نوں ضروری کم ہوندا ہے تے جناب، اوہ میرے کوئی پابند نہیں نیں، اوہ اپنا کم کر سکدے نیں جناب۔ بالکل۔ ضرور کرے گا، اسامہ ملک صاحب، ضرور کرے گا جی۔ تہاڈی مہربانی۔ تسی داتا علی ہجویری ولی کامل دے جناب تسی شہر وچ ہو۔ اسی جناب لاہور نوں سلوٹ اس واسطے نہیں کردے کہ لاہور، اسی اس واسطے سلوٹ کردے کہ اتھے بڑیاں بڑیاں ہستیاں تشریف فرما نیں۔ سبحان اللہ۔ یہ بکری تھی۔ اچھا جناب، فیاض علی صاحب جناب، بالکل جی بکری آہی، اور ایہنوں میں سسپینس which اس واسطے رکھیا کہ اینڈ تے جواب دیواں گا۔ تے بجھارتاں اسے طریقے دیاں ہی ہوندیاں نیں۔ اگے لوک جیہڑے آئی کیو لیول چیک کرن واسطے بچیاں دے سامنے بجھارتاں رکھدے ہن، اور جیہڑا بچہ بجھارت بجھن وچ کامیاب ہو جاندا، اوہنوں وقت دا جناب سائنسدان منیا جاندا۔ لیکن ایہہ ثقافتاں ساڈے کول چلیاں گئیاں۔ آہستہ آہستہ انہاں چیزاں دی جگہ نیٹ نے لے لئی آ کے۔ نہیں نہیں بھائی جان، ایسی کوئی بات نہیں، ہم بور نہیں ہو رہے تھے۔ جناب، اس واسطے انہاں چیزاں دی جیہڑی جگہ نیں، ایہہ نیٹ نے لے لئیاں۔ ساڈیاں جیہڑیاں دادیاں تے دادے تے وڈے بھائی تے بھیناں تے ماں، ایہہ جیہڑی بیٹھ کے جناب گل بات سنیندی ہوندیاں ہن، کہانیاں سنیندے ہن، اوہ جگہ جناب موبائل نے لے لئی۔ میں اپنی اک ہڈ بیتی دسنا، میرے وقت، میرے آپ دے مطلب موبائل توں پہلے دی گل کر رہیا، اساں دو دور ویکھے نیں، موبائل دے پہلے والا دور وی ویکھیا، موبائل توں بعد والا وی ویکھ رہے ہاں۔ جناب، اودوں نا اک وڈا سارا ٹیلی ویژن آ، ٹیلی ویژن تے پروگرام لگدا نیلام گھر، اور میں نیلام گھر پروگرام نوں بڑا شوق نال ویکھدا سوں۔ پروگرام the time 11 بجے دا ہا، مینوں بڑا چنگی طرح یاد ہے، کیونکہ 10 بجے، 9 بجے دی خبراں ہوندیاں ہن، 10 بجے تیکر۔ طارق عزیز۔ طارق عزیز آؤندا ہوندا۔ طارق عزیز، اللہ پاک انہاں نوں کروٹ کروٹ جنت عطا فرماوے، بہت ذہین تے بڑے ہی پڑھے لکھے لوک ہن۔ ماشاءاللہ۔ جناب، انہاں دا پروگرام لگدا تے ٹیلی ویژن جیہڑا نا کم از کم صندوق جیڈا ہا۔ Black and white. Black and white tele vision آ، صندوق جیڈا ہا جناب۔ اوہ نا اسی مڑ سارے رل کے ویکھدے ہاسے۔ اک دن سانوں شرارت سجھ گئی۔ اوہ میرے نال جیہڑا دوسرا بچہ آ نا، اوہنوں میں آکھن لگا بھئی آپاں اک دن ویکھیے نا بھئی جاندے ایہہ وچ آؤندے کتھوں نیں، ایہہ بھئی مگروں کھول کے چیک کریے بھئی ایہہ ہوندے کتھے نیں، بھئی بندے کتھوں آؤندے نیں۔ اوہ کدی کدی ویڈیو جناب ٹٹنی نا، ویڈیو ٹٹ جانی تے اوہ اتے لکھی جانا "انتظار کریں۔" لو جی، اسی اک دن نا چٹے دن جناب ٹی وی نوں اتنا سانبھ کے رکھیا جاندا جیویں جناب ہاتھی نوں بدھا ہویا۔ اگے اوہدی کھڑکیاں ہی ہوندی، اک کھڑکی بند، اگوں تالا وی مار چھڈدا، کوئی کھولے ہی نہ۔ اوہ ویلے وی میں ویکھے نیں۔ کیوں محمد خان؟ ویکھے نیں۔ اسی جناب پیچ کس پلاس لے کے چڑھ گئے اس تے۔ اساں آن مگروں اوہنوں کھولیا۔ کھول کے اسی جس ویکھیا، سانوں اک ٹیوب جیہی نظر آئی تے میں آکھیا بھئی ہن چٹا دن اے، اوہ رات نوں آؤندے ہوندے نیں، آپاں چٹے دن کھول کے بیٹھے آں۔ ہاں۔ اسیں اوس ٹیوب نوں ای ہتھ لا بیٹھے۔ سانوں جناب ایسا کرنٹ پیا نا، مڑ ہٹ کے کھولن دی اسیں جرأت نہیں کیتی۔ نیلام گھر پروگرام لگدا ہوندا اور نیلام گھر وچ بڑے سوال بجھائے جاندے ہن اور شروع توں مینوں سوالاں دے نال بڑا جناب ایہناں دے نال انٹرسٹ رہیا۔ شروع توں میں سوال تے جواب دا بڑا میں کاریگر۔ اچھا جناب محمد خان، کوئی ایہہ ہے یاد ہے ایہو جہی کوئی گل؟ نہیں۔ Tele vision? ہاں، اور ٹیلی ویژن جا کے اسیں لوکاں دے گھر ویہندے سی۔ بالکل جناب، بالکل صحیح گل کردے پئے نیں۔ عام توبہ۔ ہوندے نہیں یار، کسے کسے گھر ہوندا ٹی وی۔ ٹیلی ویژن کسے کسے گھر، اور جیہڑے گھر ہوندا ہے نا ٹیلی ویژن، میاں ہوناں دا جیہڑے ہن نا، اوہ روٹی دیگر دی اذان نال کھا لیندے، کیونکہ شاموں شام تاں عوام آنی شروع ہو جاندی ہے۔ اگلے چٹائیاں وچھا کے، چٹائیاں وچھا کے تھلے بھوئیں تے جیہڑے وڈیرے وڈیرے ہوندے ہن، منجیاں تے بیٹھے ہوندے ہن، جیہڑے ساڈے ورگے چھوٹے ہوندے ہن، سانوں جناب تھلے۔ انہاں آکھنا تھلے بہو۔ اور ادوں انہاں وقتاں چ اک فلم لگدی ہوندی ہے رات 1 بجے۔ اور 1 بجے تک اسیں جناب حقہ پیتی رکھنا، یا 1 بجے تے بجلی وگ جانی۔ لو جی، فلم وچ رہ جانی، گھنٹہ گھنٹہ بجلی نہ آنی۔ ایہہ آپ بھی بچپن میں، کی آکھدے ہو جی، شرارتی بچے تھے۔ بالکل جی، اسیں بڑے شرارتی آسے جناب۔ ایہدے وچ ہن کیہڑی لک والی گل ہے، اسیں بڑے شرارتی آسے بچے۔ جیہڑے وی بچے نیں شرارتی نہ ہون تاں انہاں نوں بچہ کون آکھے؟ جناب، اسیں 1 بجے جیہڑی فلم لگدی، اک لاجواب فلم لگنی آہی، تے جناب اوہدے پر اسیں بیٹھے انتظار کر رہے۔ تے جناب جدوں اوہ فلم the time آیا، فلم چل گئی، ڈن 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 ڈن، انج ہو گئی، اس توں بعد بجلی واہندی رہی۔ لو جی، بیٹھے اسیں ایہی کر کے۔ ہن جی بجلی کیسے لانی؟ مڑ ٹریکٹر دے اُتے اوہ اوہدیاں تاراں لا کے نا، ٹیلی ویژن دی، ٹریکٹر دی دوسرے دے اُتے بیٹری دے نال، اوتھے اساں فلم ویکھی۔ بڑا سانوں اوہ یاد ہے جناب وقت، اوہ بڑا وقت۔ کیڈے یار حسین تے سچے لوک ہن، چلے گئے۔ فیر جنہاں دے گھر ٹیلی ویژن، اوہ اکدے اکدے کوئی نہیں آن۔ اسیں جناب کوئی 8-10 گھر دے افراد، ساڈے گھر وچ دو چار افراد ویکھن جاندے آں، پر اوہ گوانڈھیاں نوں کوئی آ جانے۔ رات نوں جناب فیر انہاں نے چاہ وی سانوں پیانی۔ اوہ نا، اک لطیفہ، مینوں ہڈ بیتی گل یاد آ رہی ہے، ہڈ بیتی گل سن کے جانا جناب، مزہ آ جائے گا۔ اسیں بیٹھے آں، چاچے شریف، اللہ پاک جنت نصیب فرماوے، اوہنے آپدی بیوی نوں آکھیا کہ حاجن، بچے بیٹھے نیں تے چاہ پکا کے دے۔ اوہنے آپدے بیٹے نوں آکھیا، چل بکرا، آکھے بکری ہیٹھ چھڈ۔ انہاں بکرا بکری ہیٹھ چھڈیا تے بکرا لے گیا۔ اسیں بھانڈا لے کے ویہلا پچھاں۔ بھئی مجھی گائیں دے ہیٹھ تاں بکرا چھڈدے نیں نا کجھ پسماون پاروں، لیکن بکری ہیٹھ نہیں چھڈدے ہوندے، اوہ تاں پسمی ہوندی پہلے توں۔ انہاں نے جناب بکرا چھڈیا، اوہ ساری لے گیا، اسیں ویہلے بیٹھے اور منہ ویکھدے۔ جناب، اوہ وقت جیہڑے آن، اللہ کرے کدی فیر لوٹ کے آ جاون۔ ساڈے اج دے بچیاں نوں پتہ چلے کہ اوہ کیڈے سچے تے سچے تے کیڈے کھرے وقت آن، ہک دوئے دا احساس کتنا کیتا جاندا۔ اگر ہک گھر دی فوتگی ہوندی ہے تے سارا گھر افسوس کردا ہوندا جناب، سارے گھر دے لوک جاندے ہن۔ ہاں۔ 40-40 دن، روٹی نہیں پکدی آہی۔ 40-40 دن جناب، اوہ بہہ کے افسوس واسطے لوک بہندے ہوندے ہن۔ اسے طریقے نا محمد خان، بالکل۔ فیر وقت نے پرتاؤ لیا۔ تیسرے دن جناب جیہڑا مریا، اوہدا پتہ ہی کوئی نہیں بھئی کون مریا۔ لوک اپنے اپنے کماں چ لگ جاندے نیں۔ انسان، زندگی بڑی تھوڑی ہے، آخر کار مکنی۔ ساڈے نالوں گھنے بہادر، ساڈے نالوں گھنے سمجھدار، چتر چلاک اس دنیا توں چلے گئے۔ کئی خان سکندر چلے گئے۔ جناب، اج تسی تے میں ہاں، کل نوں جناب اسیں دنیا تے نہیں رہواں گے، ساڈی قبر دی ڈھیریاں بن جانیاں نیں۔ فیر اک دن زلزلے آنے نیں، ہوا آنی ہے، طوفان آنے نیں، فیر قبراں دی ڈھیریاں مٹ جانیاں نیں۔ فیر ساڈی قبر تے کھلو کے کوئی کہہ رہیا ہوسی کہ یار، ایتھے کوئی قبر ہی نہ ہووے۔ جدوں ٹپا مارسن تے تھلوں قبر برآمد ہوسی۔ ایہہ وقت وی ساڈے تے آنا ہے۔ اس واسطے ہوش دے ناخن لینے چاہیدے نیں نا جناب۔ کی کچھ ہو رہیا نیٹ تے تسی خود ویکھ رہے ہو، اور انہاں لوکاں نوں موت یاد نہیں ہے جیہڑا اپنا ڈیٹا جمع کر رہے نیں ایتھے جناب، نچن دا، گاون دا، ایسی ایسی فحاشی پھیلا رہے نیں کہ راہندی۔ جی، اسیں اک مسجد وچ گیا سی، محمد خان عالیہ، فیصل مسجد اسلام آباد۔ اوتھے مسجد دے اندر چھوٹی جہی بچی نوں اوہدی ماں نچوا کے ٹک ٹاک بنا رہی ہے۔ سانوں ویکھ کے اوہنے موبائل لکا لیا۔ ایہہ جناب، ایہہ حالات کی ثابت کرنا چاہ رہی دنیا دے مگر؟ جناب، دین نوں نہ بھلو، آخر کار موت نے آنا ہے۔ تے جناب، جیہڑا بندہ موت نوں یاد رکھدا، اوہنوں روحانی مرض نہیں ہوندی۔ جناب، میں اس واسطے گل کر دتی، تہانوں بری تے نہیں لگی؟ اگر بری لگی تو معذرت چاہنا۔ واہ، طارق عزیز کا شو تھا نیلام گھر۔ بالکل احسان بھائی، اوہ طارق عزیز دا شو ہا۔ اور طارق عزیز صاحب بڑے پڑھے لکھے بندے ہن، اللہ پاک انہاں نوں کروٹ کروٹ جنت عطا فرماوے۔ اور شیر دی آواز، پہلے جناب اوہ بندے نیں جنہاں نے ٹیلی ویژن تے آ کے پہلے سٹے جناب اعلان کیتا کہ یہ ہے ٹیلی ویژن پاکستان۔ ہاں، بالکل۔ آپ دیکھ رہے ہیں ٹیلی ویژن پاکستان، پی ٹی وی پاکستان۔ ایہہ جناب اوہناں نے پہلا اعلان کیتا، طارق عزیز نے۔ جناب کیسے کیسے لوک اسی، کیسے کیسے ہیرے لوک اسی جناب موڈھیاں تے چا کے قبراں تیکر چھڈ آئے آں۔ اللہ کرے کوئی سانوں وی موڈھیاں تے چاون والا بچے۔ باقی سانوں تاں انج لگ رہیا جتنی کہ بے راہ روی چل گئی ہے، جتنی کہ بد اتفاقی چل گئی ہے، انج لگ رہیا کہ جناب مرن توں پہلے قبر کھٹنی پوسی تے قبر دے نال لما پونا پوسی بھئی ایتھے مر جائیے تے روڑھ کے کوئی اللہ کرے وچ سٹے جا۔ ایہہ حالات وی آنے نیں جناب، نفسا نفسی آ چکی۔ لیکن اللہ پاک مہربانی فرماوے۔ کدے سارے بھج گئے ہو جناب، کوئی میسج نہیں، کوئی جناب کوئی ولدا نہیں دیندے پئے ہو۔ تیرا میں کہیا کنا ٹائم رہ گیا ہے؟ میرا ٹائم تے لما ہوندا، توں میرا جاون دے چکراں چ، تسی جاون دے چکراں چ، تسی جاؤ جناب، کافی ٹائم ہو گیا جناب تہانوں۔ مہربانی جناب، تسی تے سارا ٹائم دتا۔ کاوڑے تے نہیں بیٹھے؟ نہیں، نہیں، میں تاں ہن لما چلاں گا جناب، جیہڑے دوست تھکدے گئے جاندے رہن گے۔ ہاں، تے میں بیٹھا۔ تیرے کول اندر۔ کوئی آ گیا، کوئی وگ گیا جناب۔ ہاں جی۔ اللہ پاک تیرے چینل نوں اتاں لے جاوے۔ اتاں کدے لے جا؟ اتاں لے جاوے۔ جناب، ترقی دیوے۔ ترقیاں عطا فرماوے۔ جی بالکل جی، اللہ پاک ترقی عطا فرماوے، جنہاں نے وی ہے محنتاں کیتیاں ہوئیاں نیں۔ اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے رہے ہو جناب ساڈے نال، اور گلاں باتاں ہوندیاں رہیاں اپنیاں رسماں دیاں، رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، سرکار دو عالم دا ذکر وی ہویا۔ اور کون کون ساڈی براڈ تے رکے ہوئے نیں جناب، ضرور دس دینا، کیونکہ براڈ بالکل صاف ہو گئی ہے اور صاف شفاف ہو گئی ہے جناب۔ تے کون کون نیں براڈ اتے جناب، ایہہ وی ضرور دس دینا، جتھوں تہاڈی دل کردا ہے۔ تے مڑ دروازہ بند کر کے جاسو، پہلے باہر نکل کے ایہدا دروازہ بند کر دینا تے فیر باہرلا کر دینا، مہربانی۔ پہلے ایہہ بند کر دو، فیر دوسرا کر دو۔ ٹھیک ہے جی۔ جناب، کون کون ساڈی براڈ تے رکے نیں، اللہ پاک تہانوں دن دوگنی تے رات چگنی ترقی عطا کرے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، ہسدے وسدے دسدے رہو تے سلامت رہو۔ جناب، سردی دا موسم ہے، سردی توں خود نوں بچا کے رکھو۔ ایہہ سردی جیہڑی اج کل دی ہے، ایہہ بہت زیادہ سردی ہے، تے جناب سردی توں خود نوں محفوظ رکھو۔ اچھا، گل بات کر رہیا سی کہ جناب چینل کی آکھدے ہو جناب، کوئی اپنی رائے دے نال نوازو کہ ایہہ چینل بوسٹ کرے گا کہ نہیں کرے گا، کتنے تک مزید محنت کرنی پئے گی۔ اگر تھوڑا اسے طریقے تعاون شامل حال رہیا تے اوہ دن دور نہیں کہ پنجابی وسیب چینل آپ بہت زیادہ عروج تے جائے گا ان شاء اللہ تعالیٰ۔ اس توں علاوہ وی اپنا خیال ٹی وی یوٹیوب چینل ہے، کدی کدی اوہدے تے وی ضرور آیا کرو۔ اوہ وی اپنا سکا چینل ہے جناب، نہ وی دل کرے تے اک واری ضرور چکر لاؤ۔ تہاڈے بھائی نے کافی محنت کر لئی، 6 سال بڑا عرصہ ہے، زندگی دا حصہ ہے جناب۔ 6 سال ہو گئے نیں مینوں اس تے محنت کردے پئے نوں، لیکن بوسٹ نہیں ہو سکیا۔ بوسٹ کیوں نہیں ہو سکیا، ایہہ اللہ ہی بہتر جاندا ہے۔ اگر نصیباں چ ہویا تے ان شاء اللہ تعالیٰ ضرور اوہ دن دور نہیں ہے جدوں کہ اسی اس تے بوسٹ ہو جانا ہے ان شاء اللہ تعالیٰ۔ اور جتنے کہ احباب میرے نال مخلص طور تے چل رہے نیں جناب، تسی مینوں ہمیشہ یاد رہو گے۔ اور جیہڑے اپنے محسن نوں، اپنے رہبر نوں بھل جاندے نیں، اوہ ککھاں وانگوں رل جاندے نیں۔ اور میں نہیں چاہواں گا کہ جیہڑے لوک میرے نال برے وقت وچ میرے نال نیں تے اچھا کوئی وقت آئے گا تے میں اوہناں نوں بھل جاواں گا۔ انج نہیں ہوئے گا جناب۔ ویڈیو سیو کر لینا، بے شک کل نوں مینوں وکھا وی سکدے ہو، اس طریقے دا میں بندہ نہیں ہاں کہ میں کوئی بھلاں گا، لیکن اس چینل نوں گرو کرنا چاہیدا۔ کیوں نہیں گرو کر رہیا؟ تہاڈے ہوندیاں سوندیاں، تیرے ہوندیاں میں کیوں روواں؟ اور تہاڈے میسج وی شو کوئی نہیں ہو رہے جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ علی بھائی، جی آیاں نوں، welcome. Watch time کتنا رہ گیا جی؟ واچ ٹائم اپنا رہ گیا کم از کم 1300 گھنٹہ، 1290 گھنٹے رہ گئے نیں۔ 1300 ہی کر لو جی، 1300 گھنٹہ بقایا واچ ٹائم ہے۔ تے ان شاء اللہ تعالیٰ بہت جلد واچ ٹائم، آکھدے نیں اپنی منزل دی طرف بے شک ہولی ہولی چل دو، لیکن چلدے رہو، اک دن منزل تہاڈے آ کے پیر چومے گی۔ ایہہ بالکل پکی ٹھکی گل ہے۔ آہستہ چلو، اپنی منزل دی طرف گامزن رہو تے منزل آ ہی جانی ہے۔ جیہڑا بندہ رک گیا، اوہ بالکل رک گیا۔ ہیپی نیو ایئر جی، بالکل جی، تہانوں اللہ پاک سلامت رکھے تے دن دگنی رات چگنی ترقی دے۔ فیاض علی صاحب، جی بسم اللہ جناب، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے اجے تک رکے ہوئے ہو جناب، تہاڈا بڑا جگرا تہاڈا، تسی شروع توں براڈ توں آؤندے ہو تے اینڈ تک جاندے ہو۔ اسامہ ملک صاحب، ان شاء اللہ تعالیٰ، اسامہ ملک صاحب، کوئی بہترین جیہا مشورہ دیو نا، سانوں کی کرنا چاہیدا ہے؟ خیال T V YouTube channel monetise تے ضرور ہے، لیکن اک پرابلم ہے کہ اوہدے تے ویوز بہت گھٹ آندے نیں۔ آپ کے پاس کمنٹ لیٹ جا رہے ہیں، کیا پرابلم ہے؟ بالکل جی، ہن کمنٹ تیز آن گے کہ کمنٹ، ہم براڈ پہ ہی ہیں۔ جی، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے ہی ہو۔ مینوں تہاڈے تے، میرے دوست نیں، انہاں تے مینوں بڑا سارا پراؤڈ ہے۔ اور میں ہمیشہ سوچدا ہوناں کہ جیہڑے میرے نال مخلص نیں، اج اگر چینل عروج وچ نہیں ہے تے کوئی گل نہیں، کل نوں انہیں عروج وچ آنا ہے۔ جیہڑے میرے نال مخلص نیں، ابتدا چ نیں میرے نال، ان شاء اللہ تعالیٰ انتہا تیکر میرے نال رہن گے۔ بھائی کو جمعرات والی رات کو بلائیں، کیونکہ جمعے کے دن کو چھٹی ہوتی ہے جی۔ آپ بھائی کو، جی بھائی کیہڑے نوں میں جمعرات والے دن بلاواں؟ احسان نوں بلاواں؟ کنوں کہہ رہے ہو جناب؟ ہم حاضر ہیں جناب۔ جی بالکل جناب، مینوں تہاڈے تے کوئی شک نہیں، کوئی گلہ نہیں احسان بھائی اور محمد فیض عطاری صاحب اور دیگر جتنے کہ احباب، اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ان شاء اللہ تعالیٰ اک دن ویکھ لینا، اس چینل نے بوسٹ کرنا ہے، بوسٹ کرنا ہے۔ سانوں گراون والے، مینوں بہت زیادہ مذاق کیتا جاندا ہے پنڈ وچ، کافی لوگ مذاق کردے نیں مینوں ویڈیو بناون دے حوالے نال، لیکن میں اس مذاق نوں برداشت کر کے، اس مذاق نوں میں جناب اک سائیڈ تے رکھ کے تے چل رہیا واں، ویڈیو بنا رہیا۔ اوہ میں اک ذہن وچ میرے خیال جاندا ہے کہ جدوں انسان موٹر سائیکل تے جا رہیا ہووے یا گڈی تے جا رہیا، تے اوہدے پچھے کچھ کتے دوڑدے نیں، بھونکدے نیں۔ اوہ اوہدے نال نہیں جانا چاہ رہے ہوندے تے نہ ہی اوہنوں کوئی روکنا چاہ رہے ہوندے نیں۔ انہاں دی اک فطرت ہوندی، اک عادت ہوندی، اوہ جناب اوہدا رستہ کٹ رہے ہوندے نیں۔ آج باجی صغریٰ کہاں غائب ہے؟ جی، محترمہ صغریٰ بتول صاحبہ نوں میں خود محسوس کر رہیا کہ دو تن دناں توں اوہ غائب نیں اور ساڈی براڈ تے نہیں آ رہیاں۔ اللہ کرے اوہ ٹھیک ٹھاک ہوون۔ اگر شوقیہ طور تے نہیں آ رہیاں تے کوئی مسئلہ نہیں ہے، ویسے ٹھیک ہوون، اللہ پاک انہاں نوں اپنی حفاظت وچ رکھے۔ بالکل درست کہا آپ نے جی، بالکل گلاں ساریاں ٹھیک نیں۔ تہاڈے تعاون دی ضرورت ہے مینوں پیارے دوستو، راہ وچ چھڈ کے نہ جانا جناب۔ ان شاء اللہ تعالیٰ منزل بہت قریب ہے اور میں حوصلہ نہیں ہارنا چاہ رہیا۔ 6 سال اگر میں حوصلہ نہیں ہاریا تے ہن وی یقیناً میں حوصلہ نہیں چھڈاں گا۔ میں اپنے کم نوں جاری و ساری رکھنا ہے، منزل دی طرف میں بڑھ رہیا اور ایسے لوگاں دی مینوں مت ہے، ایسے لوگاں دی مینوں مطلب محفل مینوں میسر آئی ہے کہ جیہڑے لوگ ہمت نوں بہت زیادہ اہمیت دیندے نیں کہ ہمت نہیں چھڈنی چاہیدی، چلدے رہنا چاہیدا۔ اس واسطے جناب میں چل رہیا واں اور تہاڈے نال ہی میریاں بہاراں نیں۔ تسی خود ویکھدے ہو، صبح 8 وجے وی میں 1 گھنٹہ، 2 گھنٹے براڈ کر کے جانا، رات نوں وی میں روزانہ ایندا پراپر ٹائم دے رہیا۔ ہم آپ کے ساتھ ہیں ان شاء اللہ تعالیٰ۔ جی تسی میرے ساتھ ہو تے مینوں جناب بالکل جی منزل بالکل دور نہیں ہے، منزل بہت قریب ہے۔ اور جیہڑے میرے نال شروع توں ساتھ نیں، میرے نال اینڈ تک وی ساتھ رہن گے۔ اللہ کرے عروج آ جائے۔ پاکستان میں سب سے بڑا جرم غریب ہونا ہے، لیکن غریبوں کے ساتھ بہت ظلم ہو رہا ہے۔ پاکستان میں بھی میں نے اپنی آنکھوں سے دیکھا ہے۔ بالکل جناب، تسی ٹھیک فرما رہے ہو۔ غربت سوتیلی ہے اور امیری دے لکھاں رشتہ دار نیں۔ تسی ٹھیک فرما رہے ہو، لیکن غربت رحمت وی تے ہے نا۔ اگر اس نگاہ نال ویکھو تے غربت رحمت وی ہے۔ اور غریباں دا جیہڑے حالات نیں، کچھ غریب ایسے نیں جیہڑے سفید پوش نیں، منگنا وی نہیں چاہ رہے لیکن کھانا وی چاہ رہے نیں۔ اوہ جیہے لوگاں دا اسی خود دھیان رکھیے نا، اگر جس طریقے کہ سردیاں آئیاں سی، اور یقین جانو جتنی کہ میری حیثیت سی، میں دسنا نہیں چاہ رہیا، تہانوں موٹیویٹ کرن پاروں میں دس رہیا ہاں۔ جتنی کہ میری حیثیت آہی، میں جناب بچیاں نوں گرم سویٹر، گرم جرسیاں لے کے دتیاں نیں۔ میں دسنا، ایہہ میں کوئی اپنی نیکی نوں ضائع نہیں کرنا چاہ رہیا، میں تہانوں موٹیویٹ کرن پاروں ایہہ گل کر رہیا۔ جو خاندانی ہوں گے نا، آپ کے ساتھ ہوں گے، جو فصلی بٹیرے ہوں گے تو اڈ جائیں گے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ میری گل تے تھوڑا جیہا غور کرنا۔ کچھ لوگ سفید پوش نیں، کھانا چاہ رہے نیں لیکن منگنا نہیں چاہ رہے۔ اوہ جیہے لوگاں دی سانوں خود کسے نہ کسے طریقے دے نال مدد کرنی چاہیدی ہے نا۔ کی آکھدے ہو؟ کرنی چاہیدی کہ نہیں کرنی چاہیدی؟ کسے نہ کسے وائے نال، کسے نہ کسے طریقے نال انہاں دی مدد کرنی چاہیدی۔ جیہڑے سفید پوش نیں، کھانا چاہندے نیں لیکن منگنا نہیں چاہندے۔ جیہڑے صاحب حیثیت نیں، انہاں نوں اللہ پاک نے عطا کیتا ہے اور اللہ پاک نے گندم دے دانے وچ اک لیک کھچ دتی ہے کہ اے بندیا، میں تیرے واسطے کلا دانا تیرے واسطے نہیں رکھیا۔ ایہہ جیہڑی وچ لیک چھکی، ایہدا مطلب اک ادھا حصہ تیرے گوانڈھی دا وی ہے، ادھا حصہ انہاں جناب حقداراں دا ہے جنہاں کول کھان نوں کچھ نہیں۔ ایہہ غریب والے دا امتحان نہیں، ایہہ امیر دا امتحان ہے کہ اوہ غریباں نال کتنا کو تعاون کر رہیا۔ اگر کسے نوں اللہ پاک نے زیادہ رزق دتا تے اوہدا امتحان شروع ہو گیا، سمجھو۔ اوہ سمجھ لوے کہ میں جناب، میرا جی امتحان شروع ہے تے میں لوگاں دے نال کتنا کو سارا تعاون کر رہیا واں اور لوگ میرے کولوں کتنا کو فیض یاب ہو رہے نیں۔ ایہہ اس واسطے میں کہہ رہیا کہ جناب، امیراں دا جیہڑا نا، امیراں دی گل نا غریباں دی گل ہے۔ مدینے چ جانا نصیباں دی گل اے۔ جناب، امیراں دی جناب ایتھے ہو رہی ہوندی آزمائش۔ ساڈے جیہڑے وزیر اعظم یا ساڈے جیہڑے کوئی حکمران نیں، ملک محمد علی کی کیا بات کر رہا ہے کہ جمعرات والے رات کو بلایا۔ جی بالکل، ایہناں کول چھٹی ہونی نا جمعے نوں۔ میں اپنے آپ آیا سی، میرا ذرا واش روم ٹٹا ہویا سی تے اوندا ذرا سیوریج نظام خراب ہو گیا تے او اسی دنے کردے رہے تے فیر ایہہ میرے کول رک گیا بھئی چلو براڈ تے بہنے آں، دوستاں نال کوئی گپ شپ کرنے آں۔ تے جناب، اس واسطے اسی پروگرام تے لیندا سی بجھو بجھارتاں پروگرام، لیکن ہویا انج کہ بعد دے وچ میں آکھیا بھئی تھوڑا جیہا اسی اپنے اصل پاسے آئیے، کیونکہ اسی ایہدے تے اسلامی کم ہی، ایہنوں اسلام والے پاسے ہی لے کے جانا اے۔ یار، مرن توں بعد ایہناں نے ویڈیو نے پیا رہنا اے۔ اک بندہ نا مینوں گل سنا رہیا، بابا طالب حسین جتوئی، اوہدے کول کسے نے پچھیا بھئی توں کیوں نہیں عاشقانہ شاعری کیوں نہیں لکھدا؟ اس نے کہیا، یار، اک خواب ویکھیا کہ قیامت اے تے دوزخ دے اندر اسی موجود آں۔ باقی بندیاں نوں تاں ساریاں نوں کدی کدی ساہ دوا لیندے نیں کٹدے کٹدے، لیکن ہک بندے نوں لگاتار کٹی جا رہے نیں۔ ریحان ناصر، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید۔ خواب ویکھ رہیا اے کہ دوزخ اے، دوزخ وچ باقی بندیاں نوں تاں کٹن توں بعد ساہ دوا لیندے نیں، لیکن ہک بندہ اے، اوہنوں لگاتار کٹی جا رہے نیں۔ اور اساں پچھ لیا کہ ایہنوں کیوں لگاتار کٹی جا رہے ہو؟ انہاں نے دسیا کہ ایہنے کوئی تحریراں دنیا تے چھڈ کے ایسیاں آیا گندیاں، اوہ ہن لوک جیویں جیویں پڑھ رہے نیں، ایہنوں سزا مل رہی اے۔ جیہڑے باقی نیں، انہاں دی تحریراں نہیں نیں، اوہ کوئی کدی لوک پڑھدے نیں، کدی چھڈ دیندے نیں۔ ایہناں دیاں تحریراں لگاتار پڑھیاں جا رہیاں نیں، اس واسطے ایہنوں لگاتار سزا ہو رہی اے۔ کل قیامت والے روز کی آکھدے ہو؟ اگر ایہہ تحریراں جیہڑیاں ساڈیاں اسی ایتھے ناچ، گانا، ٹاپ وغیرہ کر رہے آں بیٹھ کے، اگر کل نوں اللہ پاک نے ساڈے سامنے ایہہ فلماں چلا دتی بھئی ایہہ کی کر کے آئے ہو، تے جناب ساڈے واسطے تے فیر ایہی بڑا۔ اس واسطے کوئی مذاق نہیں، کوئی مزہ نہیں جناب، کوئی ناچ گانا۔ اج ماواں بیٹیاں نوں نچوا رہیاں نیں، ماں نوں بیٹی دی کوئی فکر نہیں۔ بیٹی ماں دی گل منن واسطے تیار ہی نہیں۔ حالانکہ دنیا دے وچ ایسی کوئی ماں نہیں، ایسی کوئی ماں نہیں جیہدے اندر ممتا نہ ہووے۔ ہر ماں دے اندر اک دل موجود اے۔ اللہ نے ایہہ فرمایا کہ ماں دے پیراں ہیٹھ جنت رکھی میں۔ ایہہ نہیں فرمایا کہ تیری ماں دے پیراں ہیٹھ جنت رکھی، نہیں۔ ہر اس ماں دے پیراں ہیٹھ جنت اے جیہڑی ماں اے۔ اوہ جناب تہاڈے بچیاں دی ماں وی ہو سکدی، کی آکھدے ہو؟ اوہ تہاڈے بچیاں دی ماں، اوہ وی تاں ماں اے نا کسے دی، اوہ وی تاں تہاڈے بچیاں دی ماں اے۔ ماں دے پیراں ہیٹھ جنت اے جناب۔ اور ماواں دی خدمت وی کرنی بندی اے۔ اللہ پاک نے ساڈے واسطے پیکج بھیجے نیں، پیکج بھیجے نیں کہ ایہہ کم کرو گے تے انج ہو جائے گا۔ جیہڑے ایتھے اپنی گندیاں تحریراں چھڈ کے جان گے، کل قیامت والے روز آخرکار ایہہ دنیا نے بدلنا۔ 2025 اے، بڑا خوش ہو رہے ہو۔ ایتھے خوارے کتنیاں ملین، کتنی وڈی شراب پیتی گئی ہونی اے اس تہوار تے، کیونکہ غیر مذہب دا تہوار اے۔ غیر مذہب نے تہوار رکھیا سی، اس تے کتنی ساری شراب پیتی گئی ہونی، اس تے کتنا سارا گناہ کیتا گیا ہونا۔ ایہہ ساڈا تہوار نہیں اے، ایہہ غیر مذہب دا تہوار اے۔ اسی جناب خوش ہو رہے آں کہ 2025 آ گیا، حالانکہ اس تے پریشانی بندی۔ جدوں 2125 آ گیا نا میرے دوستا، تیری جگہ تے کسے ہور نے آ کے خوش ہو رہیا ہونا اے۔ ایہہ میری گل یاد رکھ لینا، 2125 دے وچ ساڈی جگہ تے باقی ہور لوکاں نے آ کے جگہ لے لینی۔ اگر اچھا چاہندے پئے ہو نا، اپنے بچیاں دی اچھی تربیت کرو، اپنے گھر دے معاملات اچھے سمیٹو، اور یاد رکھو کہ ہک دن آخرکار موت دا نوالا بننا اے۔ جیندا جینا سوکھا نہیں، جیندا جینا اچھا نہیں، اوندا مرنا وی اچھا کوئی نہیں جے۔ میریاں گلاں تہانوں کٹ تے نہیں رہیاں؟ کیونکہ گلاں تھوڑی کوڑیاں نیں نا۔ ہو سکدا یار کسے نوں گل میری بھیڑی لگ جاوے، اوہ گل دل تے لے جاوے۔ دل تے ضرور لوو، لیکن مثبت طریقے نال لوو، میرے تے غصہ وی نہیں کرنا، میں سچی گل کر رہیا۔ ہم آپ کو بس اب تو مسلمان بھی لگے ہوئے ہیں نیو ایئر کے چکر میں۔ زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ نہیں۔ کی ٹھپا لگا ہویا کہ اسی مسلمان آں؟ بھلا ویکھیا جے کدی کتے اوہ ٹھپا لگا ہویا؟ جیہڑا کافر اے، اوہدے دو کن نہیں نیں، ہک منہ نہیں اے، دو لتاں نہیں نیں، ہک سر نہیں اے؟ اوہ وی تاں اپنے طرح انسان اے، اوندا کتے ٹھپا لگا ہویا؟ جناب، زندگی عمل سے بنتی ہے، جنت بھی جہنم بھی یہ خاکی، اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ جی جی، ابھی تو مسلمان بھی یہ کام کے اوپر چل رہے ہیں۔ جناب، چل رہے نیں۔ اک بندہ کھوہے ڈگ رہیا ہووے تے دوآ چھال مار دیوے، چنگی گل تے نہیں نا۔ اوہنوں روکنا تاں بندا ہے نا۔ اور ایسے وقت واسطے شاید سرکار دی حدیث ہے کہ ایسا وقت آئے گا، سچ بولنا بہت وڈا جرم بن جائے گا۔ اور جیہڑا سچ بول رہیا ہوئے گا نا، گویا اوہ جہاد کر رہیا ہے۔ اوہ ایہہ وقت آ رہیا جناب ساڈے کول، سچ بولن والا جہاد کر رہیا۔ اور جہاد کرن والے دا مقام پتہ ہے کتنا؟ بہت بڑا مقام ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے تسی خوش باش رہو۔ کہ سب ایک دوسرے کو 2025 کی مبارکباد دے رہے ہیں اور ایک دوسرے کو ویڈیو بھی بھیج رہے ہیں۔ جی بھیجن دیو اوہناں نوں، لگے رہو۔ تے کسے اساں اوہناں دے پچھے لگ جانا اے؟ اس واسطے اللہ دے ولی بھیجے آن کہ جناب میرے نیک بندے دے نال تسی اٹیچ ہو جاؤ تے تسی بھٹکو گے نہیں۔ لیکن اسی تاں آکھن لگ پئے بھئی بابے تے شے ہی کوئی نہیں۔ او بابیاں نوں اللہ نے بابا بنایا، توں تے میں تھوڑی بنایا۔ قرآن پاک وچ اللہ پاک نے اک سورت وچ فرمایا ہے، جیہڑے یہودی آہندے ہن بھئی نصاریٰ تے شے ہی کوئی نہیں۔ اسے طریقے جناب کچھ لوگ ایتھے آئے، اوہناں آکھیا جی بابے تے شے ہی کوئی نہیں، ساڈے نبی ورگا تے ہے ہی کوئی نہیں، بابے تے شے ہی کوئی نہیں۔ نبی دی سنت نوں فالو کر کے تے بابے بنے نیں۔ بابے کوئی علیحدہ تے نہیں نا مخلوق۔ بابے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نال وفا کیتی ایہناں لوگاں نے، اور فیر ہی تے بابے کہلوائے نیں۔ اور اوہ مرزا جہلمی اتنا سارا اوہ ان پڑھ تے جاہل ہے، پڑھیا لکھیا جاہل، جیہڑا نبی دے آکھ دیندا ہے، اللہ رنگا تے ہے ہی کوئی نہ، نبی تے شے ہی کوئی نہیں۔ ایہہ الفاظ بڑا گستاخانہ الفاظ ہے۔ کیہدے واسطے اوہ ادا کر رہیا؟ آہندا ہے، میرے اللہ جیہا تاں ہے ہی کوئی نہیں، امی تے شے ہی کوئی نہیں۔ امی کی شے وے؟ اس طریقے کیوں امی شے نہیں؟ امی نوں اللہ نے اتنا اعزاز نال نوازیا کہ پیراں جنت رکھ دتی سو۔ آج کل کے مسلم بس نام کے رہ گئے، نام دے وی نہیں رہ گئے جناب، نام دے وی نہیں رہ گئے۔ جناب، زیبرا جیہڑا نا جی کھوتا، اوہدے تے رنگ کر دتی جاوے نا تے زیبرا نہیں بن جاندا، کھوتا کھوتا ہی رہندا ہے۔ تے باقی پتہ لگ جائے گا، اوہ دن دور نہیں نیں جدوں ساڈی جگہ تے کسے ہور لوکاں نے آ کے بہہ جانا۔ اوہ دن دور نہیں نیں، آ رہے نیں۔ ذکر مصطفیٰ، ذکر خدا، ذکر علی المرتضیٰ، ذکر اولیاء، ایہدا دامن نہ چھڈیا جے۔ بابے بڑی شے نیں۔ تہانوں کنے آکھیا بابے تے شے ہی کوئی نہیں؟ آہندا میں ہاں علمی کتابی۔ کتابیں تیرے ابے نے لکھیاں نیں، اوہدے بابیاں نے لکھیاں نیں۔ اور شیطان وی آکھیا، بابے نوں میں سجدہ کراں؟ بابا تے شے ہی کوئی نہیں۔ یا اللہ تیرے جیہا ہے ہی کوئی نہیں۔ اے بابا تے شے ہی کوئی نہیں۔ اللہ آکھیا حکم کیندا ہے، چل جنت چوں باہر۔ ایہہ اوہناں دے پیروکار نیں جیہڑے آہندے بابے تے شے ہی کوئی نہیں۔ ایہہ اوہناں دے پیروکار نیں۔ آج کل کے مسلم بس نام کے، اللہ اکبر جی، بالکل جی، عقل دے ناخن لاون the time آ گیا ساڈے کول۔ بچیاں نوں جناب اچھی تربیت دینا، ایہہ ماں باپ دا بنیادی حق ہے، اور بچیاں نوں ماں باپ دی گل سن لینا، ایہہ بچیاں دا جناب فرض ہے۔ اگر ماں باپ اولاد نوں ویچ کے کھا وی جاوے تاں اوہناں تے فیر وی گناہ کوئی نہیں۔ بچیاں تے گناہ فیر وی، ماں باپ تے گناہ ہے ہی کوئی نہیں فیر وی۔ اس واسطے میں پہلے وی براڈ دے ابتدا چ وی آکھیا کہ جس گھر وچ بچے تہاڈی قدر نہ کر رہے ہون تے سمجھ جانا کہ وڈے تہاڈی غیر موجودگی چ تہاڈے گلہ کردے نیں۔ بچے سچے ہوندے نیں نا۔ تے اج دی براڈ کیویں لگی جناب، فیڈ بیک دے دینا۔ میں براڈ نوں 2 گھنٹے تے مشتمل براڈ ہے، 2 گھنٹے لے کے جانا ہے۔ اگر تھک جاؤ، اک جاؤ، نیند دا غلبہ ہو جاوے تے انسان جو ہویا، تے جناب تہانوں میری طرفوں اجازت ہے، تسی سوں سکدے ہو، لیکن میں اپنی جاگاں گا نہیں تے اپنی منزل تک کس طریقے پہنچ سکاں گا؟ تہاڈے نال میں سفر کر رہیا واں اس منزل دا۔ میں انشاءاللہ تعالیٰ، مینوں جیہڑے لوگ مذاق کردے نیں پنڈاں تھاواں تے، پنڈ وچ مذاق کردے نیں، پنڈ نوں تاں کم ہی کوئی نہیں، میرے منہ تے جناب صحیح رہن گے۔ مینوں خبراں پہنچدیاں پیاں نیں کہ جناب تیرے متعلق بڑا سارا ایہہ مذاق بنائے جا رہے نیں۔ میں نا کوئی گل نہیں، ہن لگدا ہے کامیابی آؤ ہے۔ جدوں کتے بھونکن لگ پون، سمجھ لو کہ جناب تسی صحیح رستے تے چل رہے ہو۔ آج کل کی شادیوں کے اوپر عورتوں کے سر کے بال سب کھلے ہوتے ہیں، سب کو نظر آتے ہیں، لیکن غیر محرم کو نہیں دکھانے چاہیے۔ جناب، بالکل تسی صحیح فرما رہے ہو احسان بھائی، اس طریقے ہو رہیا ہے۔ جناب، توں شادیاں دی گل تاں دور نکل گئی گل تاں، گل ٹک ٹاک تے آ کے کر لو نا۔ ٹک ٹاک تے کی ہویا، کی ہو رہیا، ویکھدے نہیں پئے ہو تسی؟ صرف سر ننگے دی گل کر رہے ہو، ایتھے تے جناب پورے جسم ہی برہنہ ہے۔ سانوں کی سکھایا جا رہیا ٹک ٹاک تے؟ لیکن اسی فیر ایہنوں چمبڑے ہوئے ہاں، ایہنوں اسی سکرول کرنے ہاں۔ چنگی گل سنن واسطے یار کوئی تیار ہی نہیں ہے۔ دو بندے بدقسمت نیں، کوئی ایہنوں کوئی سمجھاون والا نہیں۔ دوآ بدقسمت اوہ ہے کہ جنہوں کوئی سمجھاوے تو اوہدی سمجھ نہ لوے۔ ہمیں تو براڈ کمال کی لگ رہی ہے، یہاں کچھ بھی ہو، اگر شادی بھی ہو تو سب کا سر ڈھکا ہوا۔ اچھا، مینوں گل دسو اک، احسان بھائی، تہاڈے نال مخاطب ہاں۔ جدوں شادی نہیں نا ہو رہی ہوندی، فیر رو رو کے اللہ کو دعاواں کر رہے ہوندے نیں، یا اللہ، میرے بچے دی شادی نہیں ہو رہی۔ بچے وی دعاواں کر، یا اللہ، میرا کوئی اچھا سبب بنا۔ تے جدوں شادی دا وقت آ جاندا ہے، فیر شیطان نوں سد لیندے نیں۔ جنہوں یاد کر رہے ہوندے نیں، اوہنوں نہیں فیر وچ دعوت دیندے بھئی یا اللہ، اسی تینوں یاد کردے رہے، تیرے کول مراداں منگدے رہے، تیرے کول دعاواں منگدے رہے، تے اج میرے بچے دی شادی یا میری بچی دی شادی ہے، تے تینوں اسی شامل حال کرنے آں، اسی تلاوت کلام پڑھینے آں، اسی نبی دا میلاد کرائینے آں، اسی نعت پڑھا دینے آں۔ نہیں، شامل نہیں کردے۔ فیر شیطان نوں سد لیندے نیں تے شیطان دے چیلے آ جاندے نیں۔ کئی لوک خسرے لے کے بیٹھے نیں، کئی ڈانس کنجریاں لے کے آ جاندے نیں۔ کی خیال ہے؟ کی خیال ہے؟ ایہی رہ گیا۔ منگیا اللہ کولوں ہے تے دعوت شادی تے شیطان نوں دے دتی ہے۔ یار، عقل دا علاج ہونا چاہیدا کہ نہیں؟ اگر یہاں ایک 80 سال کی عورت بھی ہے نا، تو وہ بھی برقعے کے علاوہ باہر نہیں آتی۔ عمان دی گل کر رہیا جناب، عمان دی گل کر رہیا۔ پردہ ضرور ہے، بالکل جی، پردے دی تسی گل کرو، حیا دا پردہ وی تاں ہونا ضروری ہے نا۔ خالی پردہ کر لینا، ایہہ وی کوئی نہیں ایڈا مطلب۔ ٹک ٹاک پر لڑکے لڑکی بننے کے چکر میں ہیں۔ ہاں جی، کڑیاں ایتھے وال ودھاون، منڈے وال کٹاون۔ کڑیاں ایتھے وال کٹاون، منڈے وال ودھاون۔ ہاں جی، بالکل جی۔ بالکل جی، اسے طریقے ہے جی، بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ لڑکے لڑکیاں بنن دے چکراں چ نیں، حالانکہ اک عورت ایہدی زندگی وچ کدی خواہش نہیں ہوندی کہ میں کاش مرد ہوندی، ایہہ خواہش نہیں کرے گی۔ ایہہ کہوے گی، یا اللہ، تیرا لکھ لکھ واری شکر ہے کہ توں مینوں عورت بنایا۔ اور عورت ہوون اتے فخر محسوس کردی عورت۔ مرد مرد ہوون اتے فخر محسوس کردا۔ کوئی مرد سوچے گا کہ یا اللہ، مینوں توں عورت بنا دیندا؟ کدی وی نہیں سوچے گا۔ اس طریقے عورت وی کدی نہیں سوچے گی کہ یا اللہ، توں مینوں مرد بنا دیندا، نہیں سوچے گی۔ لیکن صرف آہ چند ویوز دی خاطر، فیم دی خاطر جناب ایسے ایسے اوچھے ہتھکنڈے کرنے کہ جیہڑے اللہ دی نظر وچ جناب بالکل قابل قبول نہیں۔ آج کل لوگ بس ڈانس کو زیادہ دیکھتے ہیں۔ جناب، اج دے لوک اوہی ویکھدے نیں جیہڑے اس قسم دے ہے نیں۔ تسی کیوں نہیں ویکھن واسطے جاندے؟ تسی میری براڈ تے کیوں آ جاندے ہو؟ جناب، میری براڈ توں اللہ اور اللہ دے حبیب دی وی گل تاں ہو رہی ہوندی ہے نا۔ تسی کیوں نہیں جا کے اوتھے ویکھدے؟ کیونکہ تہاڈے اندر کسے نہ کسے جگہ تے چنگاری مصطفیٰ، عشق مصطفیٰ دی چنگاری ضرور روشن ہے۔ تہانوں مبارک ہووے، اس گئے گزرے دور وچ سرکار دی محبت لے کے بیٹھے ہو، اس توں وڈا کیہڑا اعزاز چاہیدا ہے؟ جناب، اگر اس دور وچ سرکار دی محبت میسر آ جاوے، تے میں سمجھنا تہاڈے ورگا کوئی دنیا تے ہے ہی نہیں۔ ایہہ ٹک ٹاک والا تے شے ہی نہیں، ایہہ جناب کوئی شے نہیں۔ آخرکار جت آخرکار اوہندی ہوندی ہے جنہاں نے حق تے سچ دا دامن پھڑیا ہوندا ہے۔ بھاویں تھوڑے ہوون، جت جاندے نیں، لیکن تعداد نہیں ویکھی جاندی، کثیر نہیں ویکھی جاندی۔ کثیر تعداد کیہندی ہے تے قلیل کیہندی ہے۔ جناب، ویکھیا جاندا ہے بھئی پکا کون ہے، صحیح رستے تے کون آ رہیا۔ بہرحال، ایہہ گلاں نیں ساڈیاں، ساڈے دل وچ راہندیاں رڑکاں نیں، ساڈے منہ تے جھوٹیاں بڑکاں نیں۔ ساڈی نیت وی کجھ انج دی ہے جیویں پاکستانی سڑکاں نیں۔ ساڈی نیت جس طریقے انسان دی ہوندی، خیالات دے الفاظ بندے نیں، الفاظ دا کردار بندا اور کردار نال جنت اور دوزخ لکھی جاندی۔ جناب، اپنے کردار درست رکھنا، اپنا قبلہ درست رکھنا۔ میں تہانوں کافی لیکچر دے چکا، لوک بڑے ڈراون گے تہانوں۔ ہو سکدا ترقی نہ کر جاوے، بولن نہ لگ پوے، ایہنوں بولنا نہ آ جاوے، ایہہ جنوں سچ تے جھوٹ دی پہچان نہ کر سکے۔ لوک ڈراون گے، انہاں لوکاں توں بچ کے رہنا جیہڑے تہاڈی ہمت تے حوصلہ توڑدے نیں۔ توں ایہہ نہیں کر سکدا، ایہہ کم تیرے واسطے ہے ہی نہیں۔ جیہڑے اوہ جو لوک گلاں کردے نیں، انہاں کول بالکل بچ کے رہنا، تہاڈی ہمت توڑ رہے ہوندے نیں۔ تسی سب کجھ کر سکدے ہو۔ ہوا وچ پرواز انسان کیتی ہے نا، تسی کیوں نہیں کر سکدے؟ تسی وی تے انسان ہو، کر سکدے ہو۔ لیکن سانوں تھلیوں جیویں اک غبارہ گیس والا ہوندا نا، اوہنوں بھر کے تے اوہ تھلے ڈبہ ہوندا گیس، اوہدے نال بنھ دیندے نیں۔ اوہ اڈنا چاہ رہیا ہے، لیکن تھلے اوہ بدھا کھلوتا ہے اوہ ڈبے جیہے نال۔ اسے طریقے انسان اڈنا چاہ رہیا ہے، لیکن حرص دی ڈوری نال بدھا ہویا ہے۔ حرص دی ڈوری کو یا چھٹو گے، آسماناں دی سیر کر کے آؤ گے۔ آج کل جو پاکستان میں ہو رہا ہے، ماحول کے اوپر بات کرنی چاہیے۔ بالکل جناب، میں اس تے وی براڈ، اک خصوصی براڈ کراں گا ان شاء اللہ تعالیٰ۔ ذرا مواد وی تے اکٹھا کرنا پوندا نا۔ آج کل جو ہو رہا ہے وہ اس اسلام سے دور دور دا کوئی تعلق نہیں۔ بالکل اوہناں دا کوئی تعلق نہیں جی۔ ہمیں تو مزہ آ رہا ہے۔ بالکل جی، تہانوں مزہ آ رہیا گلاں دا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تہاڈی سماعتاں دا کمال ہے، تہاڈا اپنی ہوش دا کمال ہے۔ اللہ پاک نے ضمیر زندہ کیتا ہویا نا، اللہ دا شکر ادا کیتا کرو۔ اللہ پاک، جیہڑا کچھ ہو رہیا اے احسان بھائی، تسی خود ویکھ رہے ہو اکھاں نال، تسی بینا لوگ ہو۔ اسی کئیاں دے بزرگ ہاں، آون والی نسل دے اسی بزرگ ہاں۔ اگر اسی غلط کم کرن لگ پئے تاں اوہناں نوں سمجھاؤ کون ہے؟ سانوں ساڈے بزرگاں نے سمجھایا نا، جتنا وی سمجھا سکے اوہناں نے سمجھایا۔ اوہناں نوں کون سمجھائے؟ اوہ ساڈی ذمہ داری، کیونکہ اسی جو کچھ سمجھیا اسی اپنے بچیاں نوں دینا۔ ساڈے پلے ہی شے کوئی نہیں تے بچیاں نوں کھیہ تے مٹی دینی، بچیاں نوں فیر کچھ وی نہیں دینا۔ اس واسطے جناب، ایہہ چاہیدا تے ایہہ ہے کہ اس طریقے دا کوئی قانون پاس ہووے۔ اسلامی ملک وچ رہ رہے ہو تسی اور اس تے کوئی روک تھام ہووے۔ آپ تو ہمارے گوگل اور استاد ہیں۔ جی، ایہہ تہاڈا، تسی اتنی عزت نال نوازدے ہو، میں تہاڈا بڑا سپاس گزار ہاں، بڑا شکر گزار ہاں کہ تسی اس دور دے وچ وی بغیر کسے لالچ توں اتنی عزت عطا کردے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ خاندانی لوگ جیہڑے نیں، اوہ ہمیشہ جیہڑا نا عزت دا بدلہ عزت نال اور اچھائی دا بدلہ اچھائی نال ہی دیندے نیں۔ اک مینوں گل بڑی یاد آ گئی، بادشاہ نکلیا نا اک سیر واسطے، رستے دے وچ اوہنوں ہنیری تے جھکھڑ آ گیا اور جھکھڑ دی وجہ توں گھوڑا تبک گیا، گھوڑا نس گیا، بادشاہ کلا رہ گیا، وزیر مشیر، اوہ اتنا شدید دھند، اتنی شدید مطلب آندھی تے شدید بارش آئی۔ اوہ اک نا اوتھے اس نظر ماری تے اک جھونپڑی اوہنوں نظر آئی۔ اوہ جھونپڑی کول چلا گیا۔ جھونپڑی دے اندر اک بندہ موجود ہے۔ اوہ بندے نوں آکھن لگا، "یار، دروازہ کھول، مینوں وی اندر آن دے۔" اس آکھیا، "بھائی، تیرے واسطے جھونپڑی نہیں بنائی، اپنے واسطے بنائی ہے۔ ایڈا شوق ہے تے صحرا وچ جھونپڑی بنا لے، کیونکہ توں بادشاہ ہیں تاں۔" آخر کار اوہ جھونپڑی دے نال لگ لگ کے اوہ آودا بھیڑا وقت کٹیا، واپس اپنی بادشاہی چ آ گیا۔ خدا دا کرنا ایسا ہویا کہ اس جھونپڑی والے نوں بادشاہ نال کم پے گیا۔ اوہ چلدا چلدا بادشاہ دے دربار وچ کچھ عرصے بعد آ گیا۔ جدوں بادشاہ نے ویکھیا تاں اس نوں پہچان لیا۔ جھونپڑی والے نے وی بادشاہ نوں پہچان لیا۔ اوہنے جناب وزیراں مشیراں نوں، اپنے ایلچیاں نوں حکم دتا کہ ایہدی خوب خدمت کیتی جاوے۔ اوہدی جناب خدمت واسطے بندے اوہدے تے نوکر چاکر لگ گئے، بڑی خدمت کیتی گئی، ون پونے کھانے کھوائے گئے، ون پونے مشروب پلائے گئے، بڑی خدمت کیتی پہلے دن۔ دوسرے دن، تیسرے دن، چوتھے دن، ستویں دن اوہ بندہ مر گیا۔ بادشاہ کول ایلچیاں نے پچھیا بھئی حضور، ایہدی اسی خدمت کردے رہے ہاں، جدوں 7 دن گزرے نیں بندہ مر گیا، وجہ کی لگی؟ ایہدی اتنی خدمت گاری نہیں ہوئی ہونی۔ اس ٹائم بادشاہ سلامت نے بڑا تاریخی تے بڑا خوبصورت جواب دتا۔ اس آکھیا، ایہدی ستویں پیڑھی دے وچ غیرت آئی، ستویں پیڑھی چ غیرت آئی، اج ایہہ غیرت کھا گیا کہ اودوں میں بادشاہ نال کی کیتا تے اج بادشاہ نے میرے نال کی کیتا، اسے غیرت وچ مر گیا۔ جناب، انسان دے اندر کچھ نہ کچھ غیرت تاں خاندانی ہوندی ہے۔ اگر غیرت مند بندیاں دا ساتھ لبھ جاوے تے تھوڑے ہوون، کثیر تعداد وچ نہ ہوون، قلیل تعداد وچ ہوون، فیر وی تہاڈی جت ہے۔ اس واسطے جناب، اپنی اکھاں دوویں کھول کے، تسی خاندانی لوگ ہو جناب، مینوں تہاڈے تے بہت زیادہ پراؤڈ ہے، مینوں تہاڈے تے بہت زیادہ جناب مان ہے، یقین ہے، ان شاء اللہ تعالیٰ تسی میرا ساتھ نہیں چھڈو گے۔ اور میرے پنڈ دے وچ جیہڑے لوگ میرے نال مذاق کردے نیں، ہن تے بچے وی مذاق کردے نیں بھئی یار، ایہہ ویڈیو بنیندا ہے، حالانکہ مذاق والی گل نہیں ہے۔ میں ویڈیو بنینا، میرا اپنا اک فعل ہے، لیکن میری ویڈیو جا کے ویکھن تے سہی، میں ویڈیو چ آکھدا کی ہاں۔ اچھا، اچھا۔ کی آکھدے ہو جناب فیاض صاحب تسی؟ اچھا، اچھا، کیہڑی گل تے کر رہے ہو؟ ضرور لکھ کے بھیجو نا مینوں، تاکہ مینوں پتہ چلے۔ تسی وی مذاق تے نہیں کر رہے ہو میرے نال، لیکن مینوں پکا پتہ تسی میرے نال مذاق نہیں کردے۔ تسی میرے نال سیریس ہو، دلوں بجانوں ہو۔ اللہ پاک تہاڈے بچیاں دی حیاتی کرے۔ تے کوئی جزاک اللہ خیر۔ جناب، نیند آ رہی، سوں سکدے ہو جناب، جنہوں جنہوں نیند آ رہی، اوہ اپنا سوں جاوے۔ میں ایندا 2 گھنٹے پورا کرنا، 1 گھنٹہ تے 50 منٹ ہو گئے، 10 منٹ ساڈے کول بقایا نیں۔ 10 منٹ چ اسی ایہو جیہیاں گلاں کر کے اپنا ٹائم پورا کرنا اور اس توں بعد ان شاء اللہ تعالیٰ تہاڈے کول لے لینی اجازت۔ صبح فیر صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جانا ہے۔ صبح دا سلام تہاڈے نال ہی ہوندا، تسی میری یوٹیوب فیملی ہو، میرا ہن تہاڈے توں بغیر دل نہیں لگدا۔ میں جناب براڈ تے آ جانا سانجھرے، سارا دن میں سکون وچ ہونا۔ رات نوں براڈ وچ ساری نیند بڑی خوبصورت آندی، جدوں میں براڈ تے آ جاواں، تہاڈے نال گل بات میری ہو جاوے تے جناب بڑا سوہنا لگدا ہے۔ اللہ پاک تہانوں وی سلامت رکھے، تہاڈے خاندان نوں سلامت رکھے، تہاڈے عزیز و اقارب نوں سلامت رکھے۔ اک بندہ مکان وچ سی، گل بڑی غور طلب اے۔ مکان ویچن لگا نا، تے اوہنے دسیا اوہنوں بھئی میرا مکان تاں ہے 1 لکھ روپے دا، مثال دے طور تے، لیکن میں تینوں دینا 2 لکھ دا اے۔ جو آدمی غیرت کھا کر مر گیا، اس کے لیے اچھا اچھا کیا۔ اچھا، بالکل جناب، اوہ آکھدا مکان میرا ہے 1 لکھ روپے دا، لیکن تینوں میں دینا اے 2 لکھ روپے دا۔ اس آکھیا، وجہ کی اے؟ جدوں تیرا مکان ای 1 لکھ دا، توں کیوں 2 لکھ دا دیویں اے؟ اوہ آکھن لگا، میرا گوانڈھی چنگا اے، میں اوہدی چنگائی دا لینا لکھ روپیہ۔ ہو سکدا اگے جتھے میں مکان لواں، میرا گوانڈھی چنگا نہ ہووے۔ جناب، گوانڈھی چنگے ہون تے اوہناں دی قیمت ہوندی اے۔ تسی تے میرے اپنے ہو جناب، بہت پیار کردے ہو، اللہ پاک تہاڈے پیار نوں سلامت رکھے۔ دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ ساڈے کول 9 منٹ نیں۔ غیرت مند آدمی مر جائے گا، لیکن ضمیر کا سودا نہیں کرے گا۔ احسان بھائی، تہاڈی 100% گل ٹھیک اے۔ ضمیر دا سودا نہیں کرے گا، مر جائے گا۔ موت اوہنوں ضمیر دے سودے نالوں آسان لگدی اے۔ احسان بھائی، غیرت مند لوک میں ایسے ویکھے نیں، بھکھے ضرور نیں، لیکن غیرت دا سودا نہیں کیتا اوہناں نے۔ ڈنکے دی چوٹ تے جناب اوہناں نے زندہ رہ کے وکھایا کہ بے شک کی ہویا، غربت ہے تاں کی اسی ہن ضمیر دے سودے کر لئیے؟ نہیں، نہیں۔ کچھ میں عورتاں ویکھیاں نیں، مرداں نالوں زیادہ پکی زبان آلیاں، مرداں نالوں زیادہ مینج کرن آلیاں عورتاں، تے کچھ مرد ویکھے جیہڑے عورتاں نالوں وی ناکام نیں۔ اوہناں دی زبان ہک نہیں اے، ہک زبان۔ اوہ نا گدڑ نوں بعد شیر نے اعلان کیتا نا ساریاں نوں۔ تسی بور تاں نہیں ہو گئے ہو؟ گل سن کے جاؤ فیر جی۔ احسان بھائی، آج کا لوگ، پڑھے لکھے لوگ رشوت مانگ رہے ہوتے ہیں، پڑھے لکھے لوگ، تو ان پڑھ کا کیا ہوگا؟ ان پڑھ جناب جاہل نہیں نیں۔ جاہلیت دا تعلق پڑھے لکھے یا ان پڑھ نال نہیں اے۔ میں کچھ ان پڑھ ویکھے نیں جیہڑے کہ جاہل نہیں نیں، صرف ان پڑھ نیں، اور کچھ پڑھے لکھے ویکھے نیں جیہڑے دے نال جاہلیت دی ڈگری وی چکی پھردے نیں۔ ان پڑھ ہونا کوئی شکایت نہیں، جاہل ہونا بڑا گناہ اے جناب۔ اچھا، گل کردا پیا، شیر نے اعلان کیتا نا کہ سارے جانور اکٹھے ہو جاؤ، میں تہاڈے نال گل کرنی اے۔ جناب، سارے جانور اکٹھے ہو گئے، لیکن وچ گدڑ نہ آیا، گدڑ وچ نہ آیا۔ بادشاہ کہے، گدڑ کتھے رہ گیا؟ اوہنوں لبھو۔ ہمیں تو خوشی ہوتی ہے آپ سے بات کر کے۔ احسان بھائی، بے حد شکریہ، میں تہاڈا احسان مند آں۔ سارے جانور اکٹھے ہو گئے، گدڑ نہ آیا۔ گدڑ نوں لبھ لبھا کے لے آئے۔ اوہ گدڑ نوں نا جناب، بادشاہ نے آکھیا، ہاں بھئی کتھے رہیا ایں؟ میں جو اعلان کیتا کہ سارے حاضر ہو جاؤ، سارے حاضر ہو گئے، توں کیوں نہیں آیا؟ اوہ گدڑ آکھن لگا، یار میں اک جھیڑا بنھن لگ پیا سوں۔ اس آکھیا، بڑا توں لائی ایں، بڑا توں جھیڑیاں دا بنھو ایں، بادشاہ میں آں، توں کی جھیڑا بنھدا وتیا ایں؟ اس آکھیا، جی جھیڑا میں ایہہ بنھدا رہیا، کچھ لوک آہندے ہن کہ جنانیاں گھنیاں ہن تے کچھ آکھدے ہن مرد گھنے نیں۔ اس آکھیا، فیر توں کی فیصلہ کیتا؟ اس آکھیا، میں فیصلہ کیتا جیہڑا گل کر کے مکر جاوے، اوہ جناب جنانیاں the list which وی نہیں اے، لہٰذا مرد گھٹ نیں۔ اس آکھیا، جی بالکل تساں صحیح فیصلہ کیتا۔ جناب، زبان کر کے مکر نہیں جانا چاہیدا، اپنی زبان تے قائم رہنا چاہیدا۔ پیارے دوستو، امید ہے کہ تہانوں اج دی براڈ اچھی لگی ہوئے گی اور تہاڈی نیند دا وی میں زیادہ ضیاع کیتا۔ جیہڑے لوک میرے نال ٹکے ہوئے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اوہنوں جانیے مرد غازی، جیندا شروع دے وانگ اخیر ہووے۔ تسی جناب اخیر تک میرے نال رہندے ہو اور میری تہاڈے واسطے دل چوں دعا نکلدی کہ یا مالکا، میرے پیارے دوست، میرے نال جیہڑے مخلص دوست نیں، چنگے دوست دا تہاڈی زندگی چ آنا تہاڈے مقدر نیں، سنبھال کے رکھنا تہاڈا ہنر ہے۔ یا اللہ، انہاں دی دوستی میرے نال سلامت رہوے، کدی کوئی غم دا سایہ انہاں دے نزدیک نہ آوے، ایہہ سدا سلامت رہون۔ تے جناب، انہاں دی مسکراہٹ برقرار رکھیں چہریاں دے اُتے۔ اور میرے جتنے کہ فین نیں، میرے دوست نیں، میرے ویور نیں، میری یوٹیوب فیملی ہے، یا اللہ دن دگنی تے رات چگنی ترقی دیویں۔ جناب، واچ ٹائم تسی ہی پورا کرانا ہے۔ بہت اچھی لگی براڈ۔ بالکل جی، تہانوں بہت اچھی براڈ لگی۔ واچ ٹائم پورا جناب تہاڈے تعاون نال ہی ہونا ہے۔ اور خیال ٹی وی تے وی کدی نظر ماری کرو، اپنا سکا چینل ہے۔ اجازت دیو، انشاءاللہ تعالیٰ ملدے آں کل دی براڈ وچ۔ آکھدے نیں کہ خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ ونڈن نال گھٹدے نیں۔ اس واسطے دکھ خوشی دے تے غم ونڈدے رہنا جناب۔ ونڈدے رہو گے تے انشاءاللہ تعالیٰ خوش باش۔ لے او یار حوالے رب دے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اُتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ بیلی۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ کل صبح ان شاء اللہ تعالیٰ 8 وجے ایہہ صبح اوہ پروگرام لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہو جاواں گا۔ اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھنا، سردی توں خود نوں بچا کے رکھنا اے، ناشتہ ٹائم نال کرنا اے اور سون تے اٹھن the routine نوں اپنے نال رکھنا اے۔ اب سکون کی نیند آئے گی ہم سب کو۔ اللہ پاک تہاڈی نیند نوں مزید خوبصورت، مزید مٹھی نیند بناوے۔ فی امان اللہ۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔